سجنو تے مترو، اج دا ایہہ خوبصورت اکٹھ میرے بہت ہی محسن، مہربان مربی، مجدد نعت حضرت حفیظ تائب دی 18ویں برسی دے سلسلے چ منعقد ہو رہیا ہے۔ میں تمام آؤن والے دوستاں نوں جی آیاں نوں آکھنا واں۔ بہت مشکور تے ممنون ہاں کہ انتہائی ہنگامی نوٹس تے اور اینی شدید گرمی وچ دوستاں دی کسے جگہ تے اکٹھا ہونا یقیناً بہت وڈا کم ہے۔ میں دلوں تمام دوستاں دا مشکور تے ممنون ہاں کہ اوہ ساڈی دعوت تے تشریف لیائے تے ساڈا مان ودھایا۔ میں چاہواں گا کہ پروگرام نوں ان ٹائم ہی شروع کیتا جا سکے۔ جیہڑے دوست آن گے، اوہ شامل ہوندے جان گے تے اسی اوہناں نوں سندے جاواں گے۔ صاحب صدر تشریف فرما نیں قبلہ حضرت مجید منہاس صاحب۔ ایہہ حفیظ تائب صاحب دے چھوٹے بھرا نیں تے میرے وڈے بھرا نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں صحت تے زندگی دے اور ہمیشہ ایہناں دا سایہ ساڈے تے قائم رہوے۔ اوہناں دی سرپرستی وچ اسی ادب تے حفیظ صاحب دے افکار نوں اگے ودھان واسطے اپنا کم کردے رہیے تے جاری رکھیے۔ اج دی تقریب وچ میرے بہت ہی خوبصورت دوست تے ثنا خوان رسول موجود نیں۔ میں چاہواں گا کہ کجھ دوستاں نوں سٹیج تے بلاواں تاکہ اوہ سٹیج دی رونق بنن۔ تے بہت ہی پیارے دوست جناب مفتی فرقان صاحب تشریف فرما نیں۔ میں چاہواں گا کہ اوہ وی سٹیج تے آن، ساڈے نال بہن تے اسی تاکہ پروگرام دا آغاز کر سکیے۔ تے اج دی تقریب دے ساڈے اچیچے پروہنے، مہمان خصوصی، میرے بہت ہی پیارے دوست نیں، کمیٹڈ پنجابی نیں، مذہب نال اوہناں دا لگاؤ بہت خوبصورت ہے اور اک طویل عرصے توں پنجابی دی جدوجہد وچ ساڈے شانہ بشانہ نیں۔ میری مراد زاہد بھٹی صاحب توں ہے۔ میں انتہائی احترام نال گزارش کراں گا کہ اوہ سٹیج تے ساڈے نال تشریف لیاؤن تے تاکہ اسی پروگرام نوں اگے ودھا سکیے۔ بہت شکریہ۔ میرا خیال ہے کہ میں تلاوت فیر آپے ہی کر لواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ إنا أعطيناك الكوثر، فصل لربك وانحر، إن شانئك هو الأبتر۔ حفیظ تائب صاحب دے کلام پڑھن واسطے میں گزارش کراں گا، میرے کول بہت ہی خوبصورت نوجوان موجود نیں، بڑا پیارا ثنا خوان رسول ہے۔ میں پچھلے دناں اک تقریب وچ موجود ساں تے اوتھے اس تائب صاحب دے اک دو شعر پڑھے تے اج میں سپیشلی اوہدے اگے گزارش کیتی کہ اوہ تشریف لیاؤن تے تائب صاحب دا کلام سنان۔ میری مراد حافظ اسد قلندری توں ہے۔ تشریف لیاؤن تے تائب صاحب دے کلام توں اس محفل دا آغاز کرن۔ حافظ اسد سکندری۔ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ مکیاں ہے کسے دیاں محتاجیاں، مکیاں ہے کسے دیاں محتاجیاں، سائلاں نے جدوں دا او در ویکھیا سائلاں نے، جدوں دا او در ویکھیا مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ تے گل نہیں بہندی کوئی اوہدی رحمت بنا، گل نہیں بہندی کوئی اوہدی رحمت بنا۔ کیہڑا کیہڑا جتن میں نہ کر ویکھیا، کیہڑا کیہڑا جتن میں نہ کر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، میرا دامن جدوں تر بتر ویکھیا، میرا دامن جدوں تر بتر ویکھیا۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، میرا دامن جدوں تر بتر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ سور میرے مقدر دا خط آ گیا، سور میرے مقدر دا خط آ گیا، کملی والے جدوں اک نظر ویکھیا، کملی والے جدوں اک نظر ویکھیا۔ سور میرے مقدر دا خط آ گیا، سور میرے مقدر دا خط آ گیا، کملی والے جدوں اک نظر ویکھیا، کملی والے جدوں اک نظر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ سر نوا کے کھلوتا عمر ویکھیا۔ سور میرے مقدر دا خط آ گیا۔ بہت شکریہ۔ اطہر نوید کوثر صاحب تشریف لیاؤن تے کلام حفیظ تائب۔ اطہر نوید کوثر۔ درود شریف بآواز بلند مل کے پڑھیے۔ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ ایک بار پھر پڑھیے، صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سوما سعادتاں دا اے، رحمت حضور دی۔ سوما سعادتاں دا اے، رحمت حضور دی۔ رنگاں دا سلسلہ اے، شریعت حضور دی۔ رنگاں دا سلسلہ اے، شریعت حضور دی۔ ہے جتھوں جتھوں تیک حیاتی دی روشنی۔ ہے جتھوں جتھوں تیک حیاتی دی روشنی، ہے اوتھوں اوتھوں تیک رسالت حضور دی۔ ہے اوتھوں اوتھوں تیک رسالت حضور دی۔ سورج وی پرتیا سی میرے شاہ دے حکم نال۔ سورج وی پرتیا سی میرے شاہ دے حکم نال۔ دتی سی روڑیاں وی شہادت حضور دی۔ دتی سی روڑیاں وی شہادت حضور دی۔ پھر سوہنے رب نے فرمایا کہ جدوں میرے محبوب دے در تے آؤ تے اپنی آوازاں پست کر لو۔ تے حضرت حفیظ تائب رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ کیا لکھ رہے ہیں، اللہ کریم آپ دے مزید درجات بلند فرمائے۔ لا ترفعوا دے حکم نوں ہر ویلے یاد رکھ۔ لا ترفعوا دے حکم نوں ہر ویلے یاد رکھ۔ کلیاں توں سول جان طبیعت حضور دی۔ لا ترفعوا دے حکم نوں ہر ویلے یاد رکھ۔ کلیاں توں سول جان طبیعت حضور دی اولاد مال جان توں کر دتا بے نیاز، اولاد جان مال توں کر دتا بے نیاز۔ تائب نوں رب نے دے کے محبت حضور دی، تائب نوں رب نے دے کے محبت حضور دی، اولاد مال جان توں کر دتا بے نیاز۔ تائب نوں رب نے دے کے محبت حضور دی۔ اطہر نوید کوثر بہت خوبصورت ثنا خوانِ رسول ہے اور میری فرمائش تے ہمیشہ ہے تائب صاحب۔ حافظ اسد سکندر قلندری دی نعت توں بعد شاید میں جذبات نہیں قابو رکھ سکیا، معذرت۔ بہت خوبصورت دوست ساڈے درمیان موجود نیں اور میں بہت مشکور تے ممنون ہاں۔ بالخصوص پنجاب یونیورسٹی دے سعادت علی ثاقب صاحب ساڈے بہت ہی ماہر تعلیم وی نیں اور ساڈے بڑے دوست وی نیں، اوہ سپیشلی تشریف لیائے۔ میرے بہت ہی پیارے اور نکے یا وڈے بھرا جناب علی اصغر عباس صاحب ساڈے درمیان موجود نیں۔ نذیر ناجی صاحب دے چھوٹے بھائی نیں تے میرے وی ایہہ چھوٹے بھائی نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں خوش رکھے اور ہمیشہ ساڈی دعوت تے تشریف لیاؤندے نیں۔ تائب صاحب دے حوالے نال چونکہ ایہناں دا محبت دا رشتہ سی اور مینوں ٹیلی فون تے کہن لگے کہ میں ضرور گل وی کراں گا اور انشاءاللہ اسی ایہناں دی گل سناں گے وی۔ اسے دوران ہی الیاس گھمن صاحب، قائد تحریک پنجابی تشریف لیائے۔ میں بہت مشکور تے ممنون ہاں الیاس گھمن صاحب دا۔ تے بہت جنے وی شخصیات ساڈے درمیان موجود نیں، میں اوہناں نوں، بھولا جی اگے آ جاؤ، پیر جی، پیر بھولا جی، تائب صاحب دے بہت ہی پیارے دوستاں تے ساتھیاں چوں ریاض مصطفیٰ صاحب تشریف لیائے۔ بہت ہی چاہن والے سن تائب صاحب دے، اور اوہناں دیاں رفاقتاں، اوہناں دی گفتگو، اوہناں دا میل جول، اوہناں دی ورتوں بہت طویل گفتگو ایتھے ہو سکدی ہے۔ تے تمام ہی دوست جیہڑے تشریف لیائے، یقیناً اوہ قابل صد احترام وی نیں، قابل عزت وی نیں۔ اور میرے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ تے میں بلا تاخیر اپنی گفتگو لمی نہیں کراں گا، ولایت فاروقی صاحب نوں گزارش کراں گا، تشریف لیاؤ تے نعت دے چند بول، اگر تائب صاحب دے نہیں وی یاد تے اپنی نعت دے دو بول سنا دیو۔ تشریف لیاؤ تاکہ تہاڈی حاضری ہو جائے۔ ولایت فاروقی صاحب ساڈے بہت پیارے دوست نیں اور ثنا خوانِ رسول وی نیں، جرنلسٹ وی نیں اور ساڈے ساتھی وی نیں۔ بسم اللہ۔ میں بہت شکریہ مدثر اقبال بٹ صاحب۔ تین شعر اردو نعت کے ہیں۔ پنجابی دی سٹیج ہے، اجازت لیساں جناب توں۔ حضرت علامہ اقبال دا بڑا اک آفاقی نعتیہ مصرع ہے، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ تو اس پہ ایک نعتیہ طرحی مشاعرہ ہوا، اس کے اوپر جو تین شعر، چار لکھے ہیں، پیش خدمت ہیں۔ یا نبی سارے جہانوں پہ کرم تیرے ہیں، یا نبی سارے سارے جہانوں پہ کرم تیرے ہیں، بے کسوں کے ہیں جو دنیا میں بھرم تیرے ہیں، یا نبی سارے۔ روزِ محشر ہو، یہ دنیا ہو کہ ہو قبر کی بات، روزِ محشر ہو، یہ دنیا ہو کہ ہو قبر کی بات، جو بھی پوچھے گا بتا دیں گے کہ ہم تیرے ہیں، جو بھی پوچھے گا بتا دیں گے کہ ہم تیرے ہیں، یا نبی سارے۔ اور واہ کیا شان عطا کی ہے نبی کو رب نے، واہ کیا شان عطا کی ہے نبی کو رب نے۔ عرش ہے میرے الٰہی کا، قدم تیرے ہیں، عرش ہے میرے الٰہی کا، قدم تیرے ہیں، یا نبی سارے۔ اور اب وہ شعر ہے جس کے اوپر میں مصرع لگایا، طرح مصرع کے اوپر کہ تو اگر میرے محمد کی غلامی کر لے، تو اگر میرے محمد کی غلامی کر لے، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں، یا نبی سارے۔ ہم بھی فاروقی ثنا خوانِ محمد ٹھہرے، ہم بھی فاروقی ثنا خوانِ محمد ٹھہرے، کس قدر ہم پہ کرم شاہِ امم تیرے ہیں، یا نبی سارے۔ بہت شکریہ۔ تقریب دے دوران ہی بہت سارے تائب صاحب دے مداحین دی آمد جاری ہے۔ میں سمجھنا کہ اوہناں نال پیار کرن والے لوکاں دی تعداد شمار نہیں کیتی جا سکدی۔ بہت مشکور تے ممنون ہاں۔ بالخصوص میری مٹی نال تعلق رکھن والے، منہاس صاحب دی مٹی نال تعلق رکھن والے احمد نگر توں دوست تشریف لے آئے نیں۔ بہت جی آیاں نوں، بہت مہربانی۔ سٹیج تے ساڈے درمیان موجود نیں سلیم دلاوری صاحب۔ ایہناں دی تائب صاحب نال محبت بہت اچھی سی اور خود وی شاعر نیں۔ مذہبی اور شاعری دے حوالے نال ایہناں دا ساڈے علاقے چ بہت وڈا ناں ہے۔ اسی ایہناں دی اک ہن تازہ ہی کتاب چھاپی، علی دی عین دے صدقے۔ اج دی تقریب وچ اوہدی رونمائی وی کرنی ہے۔ بہت مشکور ہاں اسی سلیم دلاوری صاحب دے وی کہ تشریف لیائے۔ شہزاد ناگی صاحب دا تائب صاحب نال تعلق سی۔ ساڈی دعوت تے تشریف لیائے، بہت مشکور تے ممنون اوہناں دا وی میں۔ تے میں ترتیب نال کوشش کراں گا کہ پروگرام نوں جاری رکھ سکاں۔ یقیناً ایہہ اک ایسی محفل ہے جیہدے چ عقل نالوں زیادہ جذبات دا تعلق ہے، اور میری چونکہ عقیدت دا مسئلہ سی، محبت دا مسئلہ سی۔ تائب صاحب نال میرا پیار جیہڑا ہے، اوہدی عکاسی تے شاید مجید منہاس صاحب ہی کر سکدے نیں۔ میرے دوویں بھتیجے، اویس منہاس تے بلاس منہاس صاحب وی موجود نیں، مجید صاحب دے صاحبزادے۔ جی آیاں نوں، بہت ویلکم، بہت شکریہ، اوہ تشریف لیائے۔ میں بلا تاخیر گزارش کراں گا عدنان ہجویری صاحب نوں تشریف لیاؤن تے کلام تائب سوں سانوں نوازن۔ اچھا، میں اوہ ولایت فاروقی صاحب نوں اس واسطے اجازت دے دتی سی اردو کلام پڑھن دا کہ تائب صاحب نے وی اردو چ بہت کجھ لکھیا، لہٰذا اگر کوئی ثنا خوان رسول تائب صاحب دی اردو نعت پڑھنا چاہے تو ہچکچائے نہ۔ اسی ایتھے پنجابی وی سناں گے، اردو وی سناں گے۔ جناب عدنان ہجویری صاحب۔ بے یار تے بے وس دے مددگار تسی او۔ بے یار تے بے وس دے مددگار تسی او۔ غم کھادی ہوئی جان دے غمخوار تسی او۔ کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، منیا اے زمانے نے سچیار تسی او۔ کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، منیا اے زمانے نے سچیار تسی او۔ منیا اے زمانے۔ لگیاں ہوئیاں جس ول نے جہاناں دیاں نظراں، لگیاں ہوئیاں جس ول نے جہاناں دیاں نظراں، سرکار تسی او، میری سرکار تسی او۔ سرکار تسی او۔ جس پاروں اے دل زندہ اے، او چاہت ہے تساڈی۔ جس پاروں اے دل زندہ اے، او چاہت ہے تساڈی۔ جس وچ اسی وسنے آں، او سنسار تسی او۔ جس وچ اسی وسنے آں۔ گل بات کوئی مینوں بنا نعت نہ سجھے۔ گل بات کوئی مینوں بنا نعت نہ سجھے۔ میرے تے خیالاں دے وی مختار تسی او۔ میرے تے خیالاں دے وی مختار تسی او۔ غم کھادی ہوئی جان دے۔ بہت خوب جی، عدنان ہجویری صاحب کلام تائب پیش کر رہے سن۔ ثنا خوانِ رسول دا سلسلہ وی جاری رہوے گا اور میں چاہواں گا کہ اس حوالے نال گفتگو دا سلسلہ وی تھوڑا جیہا اسی شروع رکھیے نال نال۔ میں شہزاد ناگی صاحب ساڈے درمیان موجود نیں، ثنا خوانِ رسول وی نیں اور ایہناں دیاں خاصیاں ملاقاتاں تائب صاحب نال وی نیں۔ میں چاہواں گا اوہ تشریف لیاؤن تے ہاں جی، میں اذان توں بعد ہی تہانوں بلاواں گا۔ تے اوہناں دیاں یادداشتاں دے حوالے نال وی گل کرن تے اگر کلام تائب وی سانوں کوئی دو شعر سنا دین تے ایہناں دی مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب توں پہلے تے عبدالمجید مزاج صاحب نوں میں سلام پیش کر رہیا سپیشل کہ اج زیارت ہوئی اے تے بڑے چکر لائے نیں حفیظ تائب صاحب دی کتاب لین واسطے، ملاقات نہیں ہو سکی۔ ایہناں دی محبت اور شفقت، مطلب، عرصہ 40 سال توں میرے نال اے۔ تے قبلہ حفیظ تائب صاحب دی ماہیت دے وچ میں ٹی وی پروگرام وی کیتے نیں تے ریڈیو دے پروگرام وی کیتے نیں۔ اوہناں دی کمپیئرنگ دے وچ پنجابی پروگرام وی کیتے نیں، اردو وی۔ کل پاکستان محفل نعت جیہڑی اوہدی کمپیئرنگ جناب حفیظ تائب رحمۃ اللہ علیہ نے کیتی اے۔ اور مینوں ایہہ اعزاز حاصل اے کہ کل پاکستان محفل نعت دے وچ میں نعت پڑھی اے اور کمپیئرنگ قبلہ حفیظ تائب صاحب دی۔ میری پہلی ملاقات جیہڑی اے اوہ 70 دے وچ ٹاؤن ہال چ اک مشاعرہ سی، جس چ قبلہ حفیظ تائب صاحب دی زیارت ہوئی اور ملاقات کیتی۔ میں کہیا جی میں وی کوئی تہاڈی نعتاں دی دھناں بنائیاں نیں، تے بہت خوش ہوئے۔ اج میں عدنان ہجویری نوں سن کے بہت راضی ہویا، بہت اچھے انداز نال اوہناں دی نعت پڑھی گئی اور نوید نوں تے میں سن ہی نہیں سکیا۔ اور جیسی شفقت، جیسے دھیمے مزاج دے لوک سن حفیظ تائب صاحب، اوہناں دا ہی خاصہ سی۔ جس طرح لکھدے سن نعتاں تے بہت اوہناں نے لکھیاں۔ اوہدے چ کوئی خوشبو ہے دو عالم اے، اوہ ہی نہیں۔ اک اوہناں دا طرہ امتیاز ہیگا سی، اوہ ایسی نعت لکھ گئے نیں، یوں دور ہوں تائب میں حریمِ نبوی سے۔ تو کسے نبوی پڑھتا نے کہیا یار، جناب قبلہ ثناء اللہ بٹ صاحب نال، اوہنے کہیا، بیٹا نبوی پڑھ، نبوی نہیں پڑھنا۔ تائب صاحب خود کہہ رہے نیں، نبوی پڑھو یار، آپ کیا پڑھ رہے ہیں؟ میں پڑھ رہیا ساں بے بسم اللہ اسم اللہ دا، ایہہ وی گہنا بھارا ہو۔ لوکی کہنا ہی پڑھ رہے سی، اسی وی پڑھ دتا، کمپیئرنگ ہونا سی۔ سہارا ہو، سہارا پڑھدے نیں۔ قبلہ تائب صاحب کہن لگے، نہیں، چونکہ میاں بزرگاں نے لکھیا سہارا، اور سہارا ہی پڑھو۔ اور اسی فیر سہارا ہی پڑھیا، اوہدی بڑی پذیرائی ہوئی۔ تے میری نعت جیہڑے تے مینوں ایوارڈ ملیا اور میں پاکستان ون کیتا ہے، اوہ نعت کوئی وی نہیں پڑھدا۔ اوہدی آخری گل کر کے کہ میں شیر علی مہر علی قوالی کر رہے سن، بھولا صاحب، حاجی بھولا صاحب تشریف آ، اوہناں نے قوالی تے کر دتی۔ ہن اوہناں دے پیر وی بیٹھے سن، ہور بڑے لوک آئے ہن۔ ثناء اللہ بٹ صاحب نے مینوں کہیا، جی تسی ایہناں دی نعت وی سنانی ہے تے غلام قطب الدین صاحب دے دادا جی دا وی کلام پڑھنا، ابرو یار دے خمدار واہوا۔ تائب صاحب نے، جیہڑا میں اعزاز سمجھنا، سارے سامنے اج کہن لگا، میرا بازو کھڑا کر کے اوہنے کہیا، جی ایہہ کلام میں نصرت فتح علی کولوں وی سنیا، فلاں نعت خواں کولوں وی سنیا تے فلاں کولوں وی۔ اج شیر مہر نے وی پڑھتا ہے۔ ایہہ نعت دا حصہ جو ہے شہزاد ناگی دا ہی ہے، صرف شہزاد ناگی دا ہے۔ اس توں اچھا میں کسے نہیں سنیا۔ تے میں ٹاپ we کیتا۔ بادِ رحمت۔ ہاں، ایہہ توجہ کرنی، رحمت نہیں پڑھنا۔ ایتھے میں علمی لوک، ادبی لوک بیٹھے نیں۔ بادِ رحمت سنک سنک جائے، بادِ رحمت سنک سنک۔ سر دا وی امتزاج ایسا کہ اوہ جدوں چھٹ گیا نا تے لے سر چھٹ جاندا ہے، راگ دا امتزاج نہیں رہندا، لنک نہیں رہندا۔ رحمت، بادِ رحمت سنک سنک جائے، وادیِ جاں مہک مہک جائے۔ ایہہ گل وی، وقت تہاڈا ضائع، اگر تسی برا نہ مناؤ تے ریڈیو the producer کہندا، یہ مہک ہے۔ قبلہ منہاس صاحب، اوہ مینوں کہندا، جی ایہہ مہک ہے۔ میں کہیا، یار توں پروگرام دے نہ دے، ایہہ مہک ہی ہے، یہ مہک ہی ہے۔ آپ پروگرام دیں نہ دیں، آپ پروڈیوسر ہیں، میں بھی باہر چلا جاؤں گا، مجھے پروگرام کی ضرورت نہیں جی، یہ لفظ ہے، مہک ہی ہے۔ اور قبلہ تائب صاحب نے مہک ہی لکھا ہے۔ ہاں، وادیِ جاں مہک مہک جائے، بادِ رحمت سنک سنک جائے۔ جب چھڑے بات نطقِ حضرت کی، جب چھڑے بات نطقِ حضرت کی، غنچۂ فن چٹک چٹک جائے، غنچۂ فن چٹک چٹک۔ میں تے اوہدے شاگرداں نوں کہتا، منہاس صاحب اگر برا نہ منان تے میرے سامنے، میں کہا، یار، آپ تائب صاحب کے شاگرد ہیں، نعتاں تسی ایدھر تے ڈھولے ماہیاں پڑھدے پھردے ہو، ایتھے پیسے نہیں ہوندے، اس کر کے ایسی نعت پڑھا کرو، تمہارے استاد کی نعت ہے یہ۔ اور ہاں جی، ایسا کسی نے لکھا ہے، اتنے چھوٹے بحر میں اتنا کچھ لکھا ہے۔ اور آپ کی نذر کر رہا ہوں۔ ہو چشمِ سرکار گر نہ ہو نگراں، چشمِ سرکار۔ اور حاجی صاحب، تائب صاحب نے کہا نگراں پڑھو۔ میں نے وہ ایک محفل میں پڑھ رہا تھا تو کہہ رہے، یار، ہم نعت نہیں سنتے، ہم وہابی ہیں، ہم دیوبندی ہیں، لیکن نعت جو نعت ہو اس کو سنتے ہیں۔ ایہہ ڈھولے ماہیے نہیں سندے، فلمی طرزاں نہیں سندے۔ آپ نے نگراں کہا ہے، یہ میں آپ کو نذر پیش کر رہا ہوں۔ میں مدینہ یونیورسٹی میں پڑھاتا ہوں۔ ہمارا جو مسلک ہے، اچھی جو نعت ہے، وہ نعت سنتے ہیں۔ ایدھر اودھر جے ایہہ ڈھولے ماہیے، ایہہ پڑھدا تے ہتھ کھڑے کر لو، تے ہتھ نیویں کر لو، تے گوڈے ادھر کر لو۔ یہ نہ، ایسی محفل میں نہ جاتے ہیں، نہ سنتے ہیں۔ اور نگراں کا آپ کی نذر کر رہا ہوں۔ ہو چشم سرکار گر نہ ہو نگراں، نسل آدم بہک بہک جائے، نسل آدم بہک بہک جائے، وادیٔ جاں وادیٔ جاں مہک مہک جائے، رہنما گر نہ ہو وہ سیرت پاک، رہنما گر نہ ہو وہ سیرت پاک، ہر مسافر بھٹک بھٹک جائے، ہر مسافر بھٹک بھٹک جائے، وادیٔ جاں مہک مہک جائے۔ عرض دل سے اٹھے نوائے درود، عرض دل سے، عرض دل سے اٹھے نوائے درود، گونج اس کی فلک فلک جائے۔ ایتھے تے کی بناتا اے؟ اجمیری صاحب توجہ، یہاں سے درود ہوتا ہوا داتا صاحب سے میاں میر صاحب چلا جائے گا، میاں میر صاحب سے جی جھنگ چلا جائے گا، جھنگ سے ہو کے یہ درود کے متعلق بتایا انہوں نے۔ وہ کہتے ہیں ملتانوں پھر واپس آئے گا تو ہو کے، یہ عجیب ہی باتیں بنا لی ہے کمپیئرنگ کرنے والوں نے۔ یہاں سے درود ہوتا ہوا پھر قلندر پاک سے ادھر آ جائے گا، قلندر پاک سے۔ عرض دل سے اٹھے نوائے درود، گونج اس کی فلک فلک جائے۔ آہا ہا ہا۔ اور نام پاک ان کا ہو لبوں سے ادا، نام پاک ان کا ہو لبوں سے ادا، شہد گویا ٹپک ٹپک جائے، شہد گویا ٹپک ٹپک جائے، وادیٔ جاں مہک مہک جائے۔ اور مقطع، ہاں، مطلع کائنات پر تائب، مطلع کائنات پر تائب، نور کس کا جھلک جھلک جائے، وادیٔ جاں مہک مہک جائے۔ جناب شہزاد ناگی صاحب، میں پہلے ہی عرض کیتا سی نا کہ چونکہ ایہناں دیاں صحبتاں تے رفاقتاں حفیظ تائب صاحب نال سن اور یقیناً ایہناں اوہناں کولوں بہت کجھ سکھیا۔ تے اللہ تعالیٰ ایہناں نوں صحت تے زندگی دے۔ میں تقریب نوں اگے ودھانا تے گزارش کراں گا جناب حضرت مفتی فرقان عباس صاحب نوں تشریف لیاؤن تے اوہ چند جملے ساڈے نال سانجھے کرن۔ جناب قبلہ مفتی فرقان عباس صاحب، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چونکہ بٹ صاحب نے اردو میں اجازت دی ہے تو میں چند باتیں عرض کروں گا۔ سب سے پہلے تو آپ مبارکباد کے لائق ہیں۔ اتنی خوبصورت علمی، ادبی اور تحقیقی یہ نشست آپ نے سجائی ہے۔ اللہ تعالیٰ ہی آپ کو اس کی دارین کے اندر جزا عطا فرمائے گا۔ ہمارے آج کے ممدوح جن کا تعلق ہی احمد نگر سے ہے، احمد نگر، ذرا لفظ پر غور کریں کہ جو نگری ہی احمد کی ہو، تو جو وہاں کی مٹی ہے اور جو وہاں کے رہنے والے ہیں، وہ سب ہی حضور علیہ الصلوٰۃ والسلام کے غلاموں میں سے۔ 1931 میں آپ کی ولادت ہے اور 2004 کے اندر آپ کا وصال ہے۔ تقریباً 73 سال آپ نے زندگی گزاری۔ سب سے پہلے محکمہ واپڈا کے اندر ملازمت اختیار کی، پھر ساتھ ساتھ پنجاب یونیورسٹی اورینٹل کالج میں پنجابی کے لیکچرر رہے۔ آپ کا کلام جو ہے، اس کے اندر عربی بھی ہے، فارسی بھی ہے اور پنجابی اور اردو کے اندر آپ کا کلام ہے۔ ابھی جس طرح اطہر نوید صاحب کلام پڑھ رہے تھے تو حضور علیہ الصلوٰۃ والسلام کی احادیث، ان کا حوالہ عربی کے اندر، کلام پنجابی میں ہے یا کلام اردو کے اندر ہے، لیکن اس میں جگہ جگہ کہیں پر وہ قرآن مجید کی آیات کا کچھ حصہ اسے نوٹ کرتے ہیں، کوٹ کرتے ہیں، اور کہیں پر احادیث ان کا وہاں پر ذکر کرتے ہیں۔ آپ کے صرف دو چیزیں میں عرض کروں گا۔ آپ کا توکل، اللہ کی ذات پر بھروسہ کتنا تھا۔ کینسر کے مرض میں مبتلا ہوئے اور اپنا سب کچھ یہاں سے بیچ کر باہر گئے کہ میں وہاں پر علاج کرواؤں، تو ڈاکٹرز نے کہا کہ چانسز ہیں کہ ہو سکتا ہے آپ بچ جائیں اور یہ بھی ہو سکتا ہے کہ آپ زندہ نہ رہیں۔ تو آپ نے کہا کہ میں آپریشن نہیں کرواؤں گا، اور پھر وہاں سے سیدھے دیار نبوی میں حاضر ہوئے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں وہاں سے پھر حاضر ہوئے اور وہاں پر حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں جو گزارشات تھی وہ پیش کیں، اور اس کے بعد مرض کی تشخیص کے بعد بھی اللہ تعالیٰ نے آپ کو طویل زندگی وہ عطا فرمائی۔ یہ آپ کا اللہ کی ذات پر توکل تھا۔ اور حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ کا ادب کتنا ہے۔ آپ وہ ذات ہیں کہ جن کے سامنے کسی چیز کی کوئی حیثیت نہیں ہے۔ جس طرح ناگی صاحب فرما رہے تھے کہ ہمارے ہاں رواج ہے کہ کہیں سے ہوتا ہوا، کہیں سے ہوتا ہوا، پھر وہ درود، نہیں۔ جب حضور اکرم، نبی رحمت، شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات، ان کا ذکر آ جائے تو پھر کوئی ہستی وہاں پر نہیں ہے۔ اور کسی نے کیا خوب کہا تھا کہ میرا تو کائنات میں تیرے سوا کوئی نہیں، ارض تیری، سما تیرے، بندے تیرے، خدا تیرا۔ یا رسول اللہ، یہ سب کچھ آپ کا ہے، ہمارا کائنات میں اور کیا ہے؟ تو جناب حفیظ تائب رحمۃ اللہ تعالیٰ علیہ جو جو نعتیں انہوں نے حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں مدینہ طیبہ میں لکھی ہیں، ان نعتوں کے اندر انہوں نے اپنا تخلص اسے استعمال نہیں کیا، تخلص کو چھوڑ دیا کہ اس بارگاہ کے اندر میں اپنا نام اور اپنا ذکر نہیں کروں گا، یہاں پر ذکر ہوگا تو اللہ کے محبوب علیہ الصلوٰۃ والسلام کا ذکر ہوگا۔ اور جو ابتدا کے اندر بٹ صاحب نے سورت پڑھی، انا اعطیناک الکوثر، فصل لربک وانحر، ان شانئک ھو الابتر، اس میں تین آیات ہیں۔ تو انہی تین آیات کو اپنے پیش نظر رکھ کر انہوں نے نعت کی ایک نئی صنف اسے متعارف کروایا، اور کوثریہ کے نام سے انہوں نے تین تین مصرعوں پر مبنی ایک نعت تحریر فرمائی، عربی کے اندر، فارسی کے اندر۔ ہماری نظروں سے، ہمارے علم میں نہیں ہے کہ کوئی کسی نے ایسا کلام لکھا ہو۔ جو پانچ اشعار مصرعوں والی نعتیں ہیں، مسدس ہے یا رباعیات ہیں، وہ ملتی ہیں، لیکن یہ تین مصرعوں والی نعت کوثریہ کے نام سے جناب حفیظ تائب کا خاصہ ہے۔ انہوں نے اس آیت، یہ جو سورت مبارکہ ہے، سورت کوثر، اس کے ماتحت اپنے کلام کو تین تین مصرعوں کے اندر اسے لکھا اور حضور علیہ الصلوٰۃ والسلام کی بارگاہ میں اپنا ہدیہ عقیدت اسے پیش کیا۔ اور وہ لوگ اور وہ قومیں ہمیشہ زندہ رہتی ہیں جو اپنے محسنوں کا ذکر کرتی ہیں۔ اور یقینی طور پر یہ بہت بڑی کاوش ہے۔ سب احباب جو تشریف لائے اور بالخصوص بٹ صاحب، سب احباب اور جناب مجید منہاس قادری صاحب، اللہ تعالیٰ آپ کو درازی عمر عطا فرمائے۔ آپ حفیظ تائب فاؤنڈیشن کے تحت ان کے مشن کو آگے بڑھا رہے ہیں۔ اللہ تعالیٰ ہر قدم پر مزید آسانیاں پیدا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت شکریہ قبلہ مفتی فرقان عباس صاحب، بہت خوبصورت گفتگو نال تائب صاحب نوں خراج عقیدت پیش کر رہے سن۔ میں اس توں پہلاں کہ ثنا خوانِ رسول بلاں، میری خواہش ہے کہ انہاں دے حوالے نال ساڈے بہت ہی پیارے دوست، میں جیویں پہلاں وی عرض کر چکیا، قبلہ سید علی اصغر عباس صاحب نے انہاں دے بارے گفتگو کرنی ہے۔ میں انہاں نوں گزارش کیتی سی کہ تائب صاحب دے حوالے نال تسی گفتگو کریا جی۔ انہاں دا تعارف میں کروا چکیا کہ میرے چھوٹے بھائی نیں تے نذیر ناجی صاحب دے وی چھوٹے بھائی نیں۔ ساڈے بہت ہی اچھے شاعر، دانشور تے سکالر نیں۔ بہت مشکور ہاں میں انہاں دا کہ ساڈی دعوت تے تشریف لے آئے۔ قبلہ سید علی اصغر عباس صاحب۔ نعت نگاری سخنوری توں اگے دی چیز ہے۔ ایہہ میرے کالم دا عنوان ہے۔ نعت نگاری سخنوری توں اگے دی چیز ہے۔ اللہ کریم جدوں کسے تے مہربان ہوندے نیں تے اوہنوں دین دا فہم عطا کر دیندے نیں۔ اس حدیث دی روشنی وچ ایہہ وی کہیا جا سکدا ہے پئی رب دی مہر ہووے تاں ہی بندے نوں دین دی سمجھ دے نال نال ہی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دی پچھان وی کرا دتی جاندی ہے۔ کیوں جے دین قرآن مجید توں باہر نہیں تے نبی جی دی ذات بابرکات قرآن پاک توں وکھ نہیں۔ ایہہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی بیان کیتی حدیث مبارکہ ہے بھئی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اخلاق قرآن پاک دی عملی تفسیر سن۔ نعت نوں مدحت رسول توں منسوب کیتا جاندا ہے تے مدحت رسول رب سوہنے توں ودھ کے کون کر سکدا ہے، جنہے پورا کلام پاک ہی آپ دی شان بیان کرن لئی اتاریا تے ساری خلقت نوں دسیا پئی اسی اپنے محبوب دا ذکر بلند کیتا ہے تے ہمیش ہمیش لئی کیتا ہے۔ تے مومناں نوں کہیا گیا کہ اللہ تے اوہدے فرشتے آپ سرکار تے درود بھیجدے نیں تے تسی وی رج رج کے درود پاک پڑھیا کرو۔ یعنی کڈا اچا مقام ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا، بھئی خالق اپنے نوریاں نال رل کے آپ تے درود بھیجدا ہے۔ تے اس درود پاک دی برکت دا کی شکرانہ، جدوں دنیا بھر دے مومن وی اللہ دے فرشتیاں دے نال رل کے آپ تے درود پڑھن تے اپنے رب دی ہمنوائی دا اوہ فخر حاصل کرن جیہدا بدل کوئی ہور شے نہیں۔ سوجھواناں نے درود شریف نوں ہی سب توں وڈی تے نویکلی نعت قرار دتا ہے، کیوں جے نعت ہے ہی سرکار دی مدحت دا ناں۔ تے کنے خوش نصیب نیں اوہ قلمکار جنہاں نوں رب سوہنے نے اپنے پیارے دی تعریف کرن دی توفیق ارزانی کیتی، تے جس قلم دی رب نے قسم کھا کے کہیا کہ اسی قلم نال علم سکھایا، تے بھاگی شالی نیں اوہ لیکھک جنہاں اس قلم دی روشنائی چوں دین دی سمجھ بوجھ پا کے اس نوری علم دا چانن پوری خدائی وچ ونڈن دا چارہ کیتا۔ تے ایہدے لئی محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شان اقدس وچ اکھراں دا نذرانہ پیش کرن دی ہمت کیتی۔ یقیناً ایہہ ہمت تے حوصلے دی ہی گل ہے کہ اک عام جیہا بندہ رب تے فرشتیاں دی ہمنوائی کرن دا جتن کرے۔ جے ایہہ کم عام جیہا کر کے کیتا جاوے تے گستاخی شمار ہو سکدا ہے، بھئی کی بندہ تے کی بندے دی ذات۔ پر کیوں جے رب سوہنے دا حکم ہے بھئی مومنو، میرے تے میرے فرشتیاں دی سنت تے عمل کردیاں تسی میرے سوہنے نبی تے درود بھیجو، تے ایہو ہی جرأت انعام بن گئی۔ تے انعام وی ایسا کہ اک واری درود پڑھن نال 10 نیکیاں دا اجر ملدا ہے، 10 گناہ معاف ہو جاندے نیں تے 10 درجات بلند ہو جاندے نیں۔ اس پس منظر وچ تسی آپ سوچو کہ اس بندے دا کی مقام تے مرتبہ ہووے گا جیہدی وجہ توں ہزاراں لکھاں بندیاں نوں درود پاک بار بار پڑھن دی توفیق عطا ہوندی ہے۔ ایہو صدقہ جاریہ ہے تے ساڈے حفیظ تائب صاحب رحمہ اللہ علیہ انہاں نوری صفات نفوس قدسیہ وچوں اک خوش نصیب نیں، جنہاں نوں رب سوہنے نے اپنے پیارے حبیب دی حمد و ثنا لئی منتخب کر کے آپ دی قلم چوں اوہ نوری اکھر پنے چڑھائے، جنہاں دی نوری لاٹ نال ہر پڑھن سنن والے دا اندر روشن ہو جاندا ہے تے اوہدے لباں تے اپنے آپ ہی درود پاک جاری ہو جاندا ہے، جیہدی برکت دے نال رب سوہنا حضرت حفیظ تائب علیہ الرحمہ دے درجات بلند توں بلند کردا جاندا ہے تے اوہدے نال ہی انہاں ثنا خواناں دے اعمال نامیاں چوں وی گناہواں دی کالک کھرچ کے انہاں دی تھاں نیکیاں دا نور جگا دیندا ہے تے اوہ وی اس نوری مخلوق دی صحبت وچ جا بہندے نیں جنہاں تے رب سوہنا بہت راضی ہو جاون دی آپ خوشخبری سناندا ہے۔ رضی اللہ عنہ و رضوا عنہ۔ اج سانوں فیر حفیظ صاحب رحمہ اللہ علیہ دی نوری نعتاں دا چانن ورتاون دی لوڑ ہے کہ ساڈے نبی دی شان وچ گستاخیاں کرن والیاں نے ات چک لتی ہے۔ ساڈے جیہے کمزور ایمان والیاں کولوں تے ایمان اینا وی نہیں ہو سکیا بھئی اسی سرکاری سطح تے پورے ملک وچ اک دیہاڑ اپنے نبی پاک دی شان وچ گستاخی کرن والیاں دی مذمت لئی یوم سیاہ دے طور تے منان دا حیلہ کر لئیے۔ اج سانوں حفیظ تائب صاحب نوں خراج عقیدت پیش کرن دے طور تے گستاخان رسول دی مذمت لئی اک قرارداد منظور کر کے حکومت توں منگ کرنی چاہیدی ہے کہ اوہ فوری طور تے پورے ملک وچ کسے وی دن پہلی ترجیح دے طور تے یوم سیاہ منان دا اعلان کرے تے اس دن پورے ملک وچ ایمان والیاں نوں اکو وقت وچ سڑکاں تے نکل کے اپنا احتجاج ریکارڈ کرانا چاہیدا ہے۔ رب سوہنا ساڈی توفیقات وچ اضافہ کرے۔ آمین۔ بہت شکریہ قبلہ علی اصغر عباس صاحب۔ ساڈے درمیان اک ماہر تعلیم موجود نیں، ساڈے استاد وی نیں اور نعت گوئی، نعت پڑھن وچ اور موسیقی دی رمز و رموز توں وی واقف نیں۔ میری مراد پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب توں ہے۔ میں گزارش کراں گا انتہائی احترام نال تشریف لیاؤن تے سانوں چند بول سامعین دی نذر کرن۔ قبلہ پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب۔ بسم الله الرحمن الرحيم. وجزى الله عنا محمدا ما هو أهله. نہایت ہی واجب الاحترام صدر گرامی، معززین محفل اور سٹیج تے بیٹھے ہوئے معزز مہمان، سب توں پہلے تے میں بہت شکر گزار ہاں جناب بٹ صاحب دا کہ انہاں اتنی خوبصورت محفل استاد گرامی پروفیسر حفیظ تائب مرحوم رحمۃ اللہ تعالیٰ علیہ دی یاد وچ منعقد کیتی۔ اور مینوں ایہہ فخر یقیناً حاصل ہے کہ میں جس ویلے پنجاب یونیورسٹی لاہور وچ آیا واں، اسی انہاں دی نعت تے اک سندے ہوندے ساں، چھوٹے ہوندے نادان سی، نعت ذرا مشکل لگدی سی کہ مشکل لفظاں دی نعت ہے۔ اودوں سادہ نعت پڑھدے ساں مسجداں دے وچ۔ تو جس ویلے لاہور آئے، لیکن حفیظ تائب مرحوم دے نال واقفیت پہلے توں ہی سی، انہاں دا نام مبارک سنیا ہویا سی۔ جس ویلے پتہ لگا کہ اوہ شعبہ پنجابی چ پڑھاندے نیں، تے فیر یقیناً دل نوں بڑی خوشی ہوئی کہ سانوں ایہہ فخر ہے کہ اسی انہاں دے سامنے بہہ کے، ڈیسک تے بہہ کے انہاں دے لیکچر وی سنے، انہاں دے کولوں گفتگو وی سنی، انہاں دے نال گل بات وی کیتی۔ اور اک ہور وی بٹ صاحب میں عرض کردا جاواں کہ جس ویلے خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی کافی پڑھاندے ہوندے سن تے مینوں حکم کرنا کہ ثاقب توں اگے آ جا، ایہہ بند اک توں ترنم نال پڑھنا پہلے، ترنم نال پڑھ تے فیر ترجمہ تشریح میں کر۔ تو میں اوہ ترنم نال پڑھنا تے تائب صاحب ہوراں نے اوہدا ترجمہ تشریح کرنے۔ تو جس ویلے آپ دا وصال ہویا، اسی ایتھے لاہور ساں، ابا جی آئے ہوئے سن۔ اچھا، ابا جی مرحوم نے کلام انہاں دا گھٹ پڑھیا سی تے میں ہن رو رہیا واں تے مینوں کہہ رہے، "یار اچھا بیٹا صبر کرو۔" میں کہیا، "ابا جی۔" اوہدے میں شعر پڑھن لگ پیا تائب صاحب دے نا، نعت دے۔ جس ویلے شعر سنے تے اوہ مینوں کہندے نیں، "ثاقب، ایہہ شعر نہیں، ایہہ تے اک اک شعر سند کر گئے نیں اوہ۔ ہر شعر سند ہے آنے والے شاعراں واسطے کہ ایس توں اگے۔" ہر شعر دے اتے قلم توڑ دتا انہاں نے لکھ کے۔ تائب صاحب تے اتنے بڑے شاعر نیں، اسی تے حیران آں مطلب۔ تو میں کہیا، "ابا جی، اوہ ایہہ دور ہی حفیظ تائب دا دور ہے اور اس نوں آپ دے دور دے ناں توں یاد رکھیا جائے گا۔" اور ایہہ انہاں دی مہربانی جناب حفیظ تائب ہوراں دی کہ میرے نال بڑی محبت انہاں نے کیتی ہے اور میرے واسطے بڑیاں دعاواں کیتیاں۔ میرے دوست میرے توں پہلے ہو گئے سن لیکچرر، تے میرے نال اینا پیار ہونا، یار میرا ایہہ بچہ کیوں نہیں ہو رہیا؟ آخر اللہ نے انہاں دیاں دعاواں سنیاں تے اسی وی سروس چ آ گئے، شکر اللہ پاک دا۔ اور ساریاں اسی سمجھنے کہ انہاں دے قدماں دی برکت، حفیظ تائب صاحب دے کولوں اسیں اتنا فیض حاصل کیتا ہے کہ شاید ہی کسے ہور ہستی کولوں اتنا فیض پایا ہووے۔ اللہ پاک انہاں دے درجات نوں بلند فرمائے، حضور علیہ الصلوٰۃ والسلام دے قدماں وچ سدا انہاں نوں جگہ عطا فرمائے۔ میں انہاں دی نعت دے دو کو شعر پیش کرن دی سعادت حاصل کراں گا۔ ماشاءاللہ، بڑے اچھے اج نوجوان نعت خوان سن کے بڑی خوشی ہوئی کہ حضرت حفیظ تائب دا کلام اتنا خوبصورت بچے پڑھ رہے نیں، اور مینوں انج لگا کہ جیویں اقبال دا اوہ شعر، "جوانوں کو پیروں کا استاد کر"، تو خوشی ہوئی ہے کہ تسیں بہت سوہنا پڑھدے ہو، تے میں تے تہاڈے سب توں چھوٹا نعت خوان ہاں، ایہہ یاد رکھنا ہے جی۔ ہاں، نبی دے در تے جے ہووے رسائی، میں سمجھاں مل گئی مینوں خدائی۔ نبی دے در تے جے ہووے رسائی۔ خیال آوے جدوں سوہنے نبی دا، نہ غم مینوں روے نہ فکر کائی، نہ غم مینوں روے نہ فکر کائی۔ بنا دتا چمن اجڑے تھلاں نوں، میرے آقا نے جدھر جھات پائی، میرے آقا نے جدھر جھات پائی۔ نبی دے عشق دی اگ بخش مولا، میرے دل نوں سوائی توں سوائی، میرے دل نوں سوائی توں سوائی۔ اور مقطع پیش خدمت۔ اسیرو دے غماں درداں دا تائب، اسیرو دے غماں درداں دا تائب، گیا پا غم دے ہر بندوں رہائی، گیا پا غم دے ہر بندوں رہائی۔ نبی دے در تے جے ہووے رسائی، میں سمجھاں مل گئی مینوں خدائی۔ بہت شکریہ جی۔ بہت شکریہ پروفیسر ڈاکٹر سعادت علی ثاقب صاحب۔ ڈاکٹر صاحب، حسن اتفاق ہے کہ پرسوں ریٹائرڈ ہوئے نیں۔ ایہناں دی ساری نوکری پنجاب یونیورسٹی دی ہے اور حفیظ تائب صاحب دے نائب سمجھو، اس توں بعد ایہہ جوائن کیتا ایہناں بطور لیکچرار، اور اللہ تعالیٰ ایہناں نوں صحت دے، زندگی دے، اور بہت اچھے استاد وی نیں اور اچھا دل رکھن والے ساڈے دوست نیں۔ تقریر دے دوران ہی سلمان گیلانی صاحب تشریف لے آئے۔ جی آیاں نوں، ست بسم اللہ۔ گیلانی صاحب، حسن اتفاق ہے کہ تائب صاحب دے ممدوح تے ہے نہیں، ایہہ ساڈے ہمسائے وی نیں۔ ایہناں دا جیہڑا رہائش ہے اوہ مصطفیٰ ٹاؤن وچ ہی ہے۔ تے میں تے ایہناں دا پرانا گرویدہ واں، اور حسنِ اتفاق ہے کہ ایہناں دی وائف تے میری وائف دی دوستی وی ہے۔ تے لیکن ایہناں نوں ایتھے لیاؤنا مشکل سی۔ اج میں آکھیا تائب صاحب دے بہانے ایہناں نوں بلا لئیے۔ تے بہانا ہی بنانا سی نا جناب۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت نوازش۔ میرے اک دوست نیں، اوہ ماہرِ تعلیم نیں اور طویل عرصے توں پنجابی کاز نال وابستہ نیں۔ چونکہ ایہہ ادارہ جتھے اسی اج بیٹھے ہاں، ایہدا بنیادی مقصد پنجابی زبان the promotion اور پنجابی اکابرین نوں یاد کرنا ہے۔ صوفیاء دے افکار نوں اگے ودھان واسطے، چاہے اوہ بابا فرید ہوئے، بلھے شاہ ہوئے، تے اس توں بعد حفیظ تائب ہون، اسی ایہہ سمجھدے ہاں کہ ساڈا ایہہ فرض ہے کہ اسی اوہناں دی افکار نوں، اوہناں دی گل بات نوں اگے ودھائیے۔ اور اسے مقصد واسطے اس ادارے دا قیام عمل چ لایا گیا سی۔ الحمدللہ، میں دوستاں دی اطلاع واسطے صرف گزارش کر دیاں کہ اسی مہینے چ ایتھے 10 توں 15 پروگرام کرنے آں، جیہدا بنیادی مقصد پنجابی زبان the promotion تے پنجابی ادب the promotion دے نال نال صوفی ازم the promotion. تے میرے دوست حسنین بھٹی صاحب ماہرِ تعلیم وی نیں، ڈسکے توں تشریف لے آئے نیں سپیشل میری دعوت تے۔ میں چاہواں گا کہ چند جملے ساڈی نذر کرو۔ تشریف لیاؤ جناب حسنین بھٹی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب صدر، مہمانانِ گرامی قدر، ساریاں نوں میرے ولوں سلام جی۔ جدوں وی تسی کسے شاعر دے حوالے نال غور کردے ہو، غور کرو گے تے اوہدی کئی جہتاں نیں، اوہدیاں کئی سمتاں نیں جیہدے بارے چ گل کیتی جا سکدی ہے۔ تے فیر نعتیہ شاعری اور حفیظ تائب جیسا وڈا شاعر، اوہناں دی شاعری دے کئی پکھ نیں۔ میں تہاڈے سامنے اوہناں دی شاعری دے دو تن پکھ پیش کراں گا۔ پہلاں تے ایہہ وے کہ جی، بٹ صاحب ذکر کر رہے سن صوفیانہ رنگ دے حوالے نال، کیونکہ پنجابی زبان نوں اعزاز حاصل ہے کہ ایہنوں صوفیاء نے اگے ودھایا، اور ایہی ایہدا کمال ہے کہ اک اک صوفی شاعر دیاں 15 15، 20 20 کتاباں نیں۔ اور جیہڑا وی کلام تسی پڑھو، ڈاکٹر دلشاد ٹوانہ کہندیاں نیں کہ میں اک صوفی شاعر توں جس ویلے شروع کیتا تے آخری صوفی شاعر تک پہنچی، انج لگا ہر شاعر پہلے نالوں وڈا ہے۔ تے حفیظ تائب وی اس صوفیانہ سلسلے دی اک کڑی نیں۔ خواجہ محمد یار فریدی خواجہ غلام فرید صاحب دے مرید سن۔ میں صوفیانہ رنگ دی جدوں گل کراں گا تے حفیظ تائب صاحب نے حقیقت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بیان کیتا، مقام مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نوں بیان کیتا، تے اوہناں دے اندر اک صوفیانہ رنگ پایا جاندا ہے۔ اوہ لکھدے نیں، اوہنوں رب نال رلائیے تے ایمانوں خارج ہو جائیے۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ اوہنوں وکھرا رب توں جانیے تے مقبول عبادت نہیں ہوندی۔ شوق تیرا اگر نہ ہو میری نماز قائمہ۔ تے ایہہ اوہ رمز ہے، اوہ راز ہے جیہڑا بلھے شاہ بیان کیتا۔ خواجہ محمد یار فریدی کہندے نیں، حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا، اتھے چپ دی جا ہے، الا کوئی نہیں سکدا۔ بلھے شاہ کی لکھدے نیں، احد تے بن احمد آیا، اوہ نبیاں دا سردار، ہن میں لکھیا سوہنا یار، ہن میں لکھیا سوہنا یار۔ تے حفیظ تائب نے ایہہ صوفیانہ رنگ اپنایا اور اوہناں دے اکثر مضامین دے اندر تہانوں صوفیانہ رنگ نظر آئے گا۔ فنی کمال وی ہے، بہت زیادہ دوست بیان کر چکے نیں، چند گلاں کراں گا اس حوالے نال۔ آپ دا فنی کمال وی ہے، پنجابی زبان دے اسرار و رموز نوں آپ نے بیان کیتا۔ مثلاً آپ کہندے نیں، رب دیا پیاریا، مدح تیری خس خس موہ موہ پیا کردا۔ تیرے سوہنے قد دیاں گلاں سرو سرو پیا کردا۔ تے تیرا عکس نظر آؤندا اے مرشد باہو اندر، اج وی جس دی واج دے اتے جگ ہو ہو پیا کردا۔ ویکھو نا، تکرار لفظی اے، خس خس موہ موہ۔ ایہہ کمال اے، فنی کمال اے۔ اک ہی لفظ نوں دو دو تن تن واری ورتنا اور شعر دا وزن وی برقرار رہنا، ایہہ حفیظ تائب صاحب دا کمال اے۔ اور صوفیانہ رنگ وی اے۔ ایسے زمین دے اتے جس طرح حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ نے نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو، اندر بوٹی مشک مچایا، جاں پھلن تے آئی ہو۔ آپ نے لکھیا، عشق تیرے نے چنبے وانگوں اندر مشک مچایا۔ عشق تیرے نے چنبے وانگوں اندر مشک مچایا، یاد تیری وچ کوئل وانگوں دل کو کو پیا کردا۔ تے مہکی مہکی اے دل دی کلی، پلکاں تے بتیاں بلدیاں نیں۔ دم دم دے نال اڈیکاں مینوں اس عربی ساول دیاں نیں۔ ایہہ صوفیانہ رنگ اے، لیکن چونکہ سانوں جدت دے نال وی گل کرنی چاہیدی اے کہ جدوں کسے شاعری نوں تسی بیان کردے او، تھوڑا جیہا وقت لواں گا کہ حفیظ تائب رحمۃ اللہ علیہ نے، آپ دی شاعری دا اک رنگ سیاسی وی اے، سیاسی پکھ، کہ آپ نے سیاسی حوالے نال جدوں گل کیتی، ملکی نظام دی گل کیتی، عدل و انصاف دی گل کیتی، اودوں کی کہندے نیں؟ سانحہ مشرقی پاکستان ہوندا اے، سقوط ڈھاکہ، تو اوہناں دا دل بڑا غمگین سی۔ اس حوالے نال اوہ اپنا غم، اپنا دکھڑا سنا رہے نیں تے کی کہندے نیں، نعت لکھدے نیں، ہو گئیاں اکھیاں رو رو کے لال کملی والیا، ہو گئیاں اکھیاں رو رو کے لال کملی والیا، دسیا جائے نہ دل دا حال کملی والیا۔ میرا اک بازو تے ٹٹ کے میرے گل نوں آ گیا، دساں کی کی بیتی میرے نال کملی والیا۔ قلعہ تیرے دین دا کجھ ڈھہ گیا، کجھ ڈولیا، رل کے چلی دشمناں اوہ چال کملی والیا۔ ایہہ اوہ رہنمائی لے رہے نیں اور اپنا دکھڑا سنا رہے نیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نوں۔ تے جدوں نظام دی گل کردے نیں، ملکی نظام دی، عدل و انصاف دی گل کردے نیں، تے اوہ ریاست مدینہ دی گل کردے نیں، ہجرت مدینہ دا حوالہ دیندے نیں۔ اوہ کہندے نیں، بارہ ماہ اک صنف سخن اے، جیہڑی پنجابی مہینیاں دے حوالے نال وی پنجابی زبان وچ لکھی گئی اور اسلامی مہینیاں دے حوالے نال وی محرم توں ذی الحج تک لکھی گئی۔ تے محرم دا ذکر چھیڑدیاں اوہ کہندے نیں، چڑھیا چن محرم والا، اکھیاں اگے نقشہ پھریا مکیوں حضرت دی ہجرت دا۔ دل وچوں اک سورج پھٹیا، سجرے ادھم آہر دا سورج، سجرے ادھم آہر دا سورج۔ ادھم نظریہ، یعنی اک تازہ نظریہ دتا گیا انسانیت نوں، اور اوہ ہجرت مدینہ دی گل کر رہے نیں، ریاست مدینہ دی گل کر رہے نیں۔ جاگیا جذبہ جثے اندر، جاگیا جذبہ جثے اندر، شہر نویں آباد کرن دا، کریں گے اہل نظر تازہ بستیاں آباد۔ جاگیا جذبہ جثے اندر، شہر نویں آباد کرن دا، شہر جنہاں دیاں جوہاں اتے حق سچ دا پہرا ہووے، جتھے عدل دا ڈنکا وجے، جتھے خیر دا چرچا ہووے، سب انسان برابر ہوون، کوئی نہ وڈا چھوٹا ہووے۔ ٹھیک اے نا جی؟ ایہہ سیاسی پکھوں گل کر رہے نیں اور ابدی ہدایت دی گل کر رہے نیں۔ جدوں اپنے سیاسی نظریے نوں حفیظ تائب صاحب ہور اگے ودھا رہے نیں، اوہ آئین دی گل کردے نیں۔ اج آئین دا بڑا تذکرہ ہوندا اے، 73 دا آئین، 56 دا آئین، دستور دی گل کردے نیں۔ اس حوالے نال اوہ جو رہنمائی لیندے نیں تو سیرت پاک توں رہنمائی لیندے نیں۔ اوہ کہندے نیں ختم نبوت ہو چکی اے۔ تے نعت شریف دے اشعار، اوہدی سیرت سدھا رستہ دسے گی، حشر سمیں تک آؤن والیاں نسلاں نوں، حشر سمیں تک آؤن والیاں نسلاں نوں۔ اوہدا اسوہ کافی اے ہر دور لئی، ہن نہیں لوڑ کسے رہبر دی لوکاں نوں، ہن نہیں لوڑ کسے رہبر دی لوکاں نوں۔ اوسے دا دستور مبارک ہے، اوسے دا دستور مبارک ہے جیہڑا پوری کرسی ہر ویلے دیاں لوڑاں نوں۔ یعنی حفیظ تائب دا میں صوفیانہ رنگ دے نال سیاسی رنگ وی جیہڑا اوہناں دی نعت شریف دے اندر موجود اے کہ کس طرح اوہ نظام تے عدل دی گل کردیاں ہویاں آپ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کول رہنمائی لے رہے نیں تے اوہ کہہ رہے نیں کہ انسانیت نوں ضرورت کس چیز دی اے؟ اوہ مدینہ دی ریاست دی لوڑ اے۔ تے اس لئی اوہ کہندے نیں کہ ایہہ جگ دا مولا، اپنی اک نعت دے اندر ذکر کردے نیں، بچپن توں سچ بولن والا، دل دیاں کنڈیاں کھولن والا، راکھا کمزوراں دے حق دا، عدل انصاف دے باغ دا مالی، دردی سارے درد منداں دا، رب دا بندہ جگ دا مولا، سنگل کٹے اوسے آن غلامی دے، جیون دا حق دتا سب مجبوراں نوں۔ تے سو سر گل ایہہ وے، ہیومن رائٹس دی گل ہووے، سیاست دی، معاشرت دی گل ہووے، تے حفیظ تائب رحمۃ اللہ علیہ سیرت طیبہ توں رہنمائی لے رہے نیں۔ میں ایہدے توں ایسے گل دے نال اجازت لواں گا کہ اج دے دور دے اندر وی لوڑ اس گل دی اے کہ اسی اپنے نظام نوں بہتر کرن لئی، جس طرح حفیظ تائب صاحب فرما رہے نیں، سیرت طیبہ توں اسی رہنمائی لئیے تاکہ ساڈا نظام بہتر ہو سکے، ملک وچ عدل آ سکے، انصاف آ سکے۔ بہت شکریہ۔ بہت شکریہ حسنین بھٹی صاحب، بڑی خوبصورت گفتگو کر رہے سن۔ میں جیویں پہلے تہانوں دسیا کہ ماہر تعلیم وی نیں اور پنجابی دے حوالے نال ایہناں دا کم بہت زیادہ اے۔ ایہناں دیاں بے شمار تصانیف نیں اور میں سمجھنا کہ دور حاضر وچ نوجواناں نوں اگے ودھان وچ، اوہناں نوں تعلیم دین وچ بہت ایہناں دا کم اے۔ میں بہت مشکور تے ممنون ہاں، ساڈی دعوت تے تشریف لیائے۔ گفتگو دا سلسلہ وی جاری اے، لیکن میں سمجھاں گا کہ ایہدے نال نال تھوڑا جیہا اسی، میں عثمان منیر صاحب نوں گزارش کراں گا تشریف لیاؤن تے کلام تائب توں سانوں نوازن۔ جناب عثمان منیر صاحب۔ صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. مان میں کس تے کراں تیرے بنا، مان میں کس تے کراں تیرے بنا، کون اے میرا سائیاں تیرے بنا۔ مان میں کس تے کراں۔ اک نمانی جان تے 100 مشکلاں، اک نمانی جان تے 100 مشکلاں، کٹے کون اے بیڑیاں تیرے بنا، کٹے کون اے بیڑیاں تیرے بنا، کون اے میرا سائیاں تیرے بنا۔ چنا جاگو میٹیاں وچ آکھدی، چنا جاگو میٹیاں وچ آکھدی، کھان راتاں کالیاں تیرے بنا، کھان راتاں کالیاں تیرے بنا، کون اے میرا سائیاں تیرے بنا، مان میں کس تے کراں۔ بہت شکریہ عثمان منیر صاحب، میں مشکور ہاں تہاڈا۔ چونکہ ساڈے تائب صاحب دے چاہن والیاں دی خاصی تعداد ہے، اور میں چاہواں گا، یقیناً میری خواہش وی سی کہ اسی اوہناں دوستاں کولوں گل سنیے وی، گلاں کرائیے وی، لیکن اک گزارش ہوئے گی کہ اختصار نوں مد نظر رکھیا جائے تاکہ مختصر گفتگو وچ۔ اچھا، میرے کول چونکہ میں اگے عرض کر رہیا ساں کہ ساڈے اک تاثر عام ہے کہ اس ملک دی 51% آبادی خواتین تے مشتمل ہے، لیکن بدقسمتی ایہہ کہ ایہناں نوں 51% نوں سنیا ہی نہیں جاندا۔ اچھا، ساڈے کول چلو اک خاتون موجود ہے، میں بہت ہی احترام نال گزارش کراں گا، ڈاکٹر کنول خالد، ڈائریکٹر نیں آرکیالوجی پنجاب دیاں۔ میں چاہواں گا کہ تشریف لیاؤن تے دو جملے ساڈے نال سانجھیاں کرن۔ جناب ڈاکٹر کنول خالد، ڈائریکٹر آرکیالوجی پنجاب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم حضرات، آف کورس۔ سب توں پہلے تے میں بہت شکر گزار ہاں بٹ صاحب دی اور دوجا ولایت فاروقی صاحب دی کہ اوہناں نے مینوں بھلن نہیں دتا اج دا دن اور بار بار مینوں کہندے رہے، اور میں دلوں اوہناں دی شکر گزار ہاں کہ شاید میں نہ ایتھے آندی تے مینوں اندازہ ہی نہیں سی ہونا کہ ایڈیاں رونقاں ایتھے لگدیاں نیں اور اسی ایڈا دلاں توں جیہڑا نا اپنے جان والیاں نوں اسی یاد وی رکھنے آں اور اوہناں نوں اک ٹریبیوٹ پیش کرنے آں۔ میری جیہڑی وی گل بات ہوئے گی، ایتھے ماشاءاللہ اینے کو قابل لوک موجود نیں کہ اوہناں دے نال تے میں کدی اپنے آپ نوں کمپیئر ہی نہیں کر سکدی، کیونکہ میری تے ایکسپرٹیز ایگزیکٹلی ایہہ نہیں ہیگی۔ لیکن گل ایہہ آ جاندی ہے کہ میرا اک ہور وی بڑا گوڑھا رشتہ ہے حضرت حفیظ تائب صاحب دے نال، اور اوہ ہے کہ اوہ میرے والد صاحب دے بڑے نزدیکی دوست سن۔ جی، میں تھوڑا جنا دس سکاں کہ میرے والد صاحب پروفیسر طفیل دادا صاحب ایم اے او کالج دے وچ اردو literature they had of the department سن۔ تے حفیظ تائب صاحب نوں ساری دنیا تے بڑیاں ڈھنگاں توں جاندی ہے تے میں اوہناں نوں اپنے چاچا جی دے طور تے جاندی ہاں۔ اور دو چار گلاں نیں جیہڑیاں کہ میری یادداشت چ محفوظ نیں۔ اور اوہدے چ ایہہ سب توں پہلی گل تے ایہہ سی کہ اوہناں دا ساڈے گھر چ اکثر چکر لگدا سی۔ اور ظاہر ہے والد صاحب دے دوست سن، ایم اے او کالج توں دوواں دا جیہڑا سی، اورینٹل کالج چ وی دوواں دا بڑا ساتھ رہیا۔ اور اس توں علاوہ میں سمجھنی ہاں کہ اوہ دونوں اک چیز جیہڑی سی جیہنوں کہ اوہ بڑے شیئر کردے سن، اور اوہناں دوناں دا سی عشق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کیونکہ ایہہ اک ایسا مشترکہ پوائنٹ سی جیہدی وجہ نال کہ میں اکثر اوہناں نوں دیکھنی ساں۔ اودوں تے شاید تھوڑیاں گلاں سمجھ آندیاں، ہن وقت دے نال سانوں وی کوئی تھوڑی بہت عقلاں آندیاں جا رہیاں تے میں انڈرسٹینڈ کر سکنی ہاں کہ جدوں اوہ اکٹھے بہندے سن تے اوہ کی کی اک دوجے دے نال شیئر کردے سن۔ اور میں اکثر اوہناں دوناں نوں، اوہناں دیاں اکھاں دے وچوں میں اتھرو ڈگدے ویکھے۔ اودوں نہیں سی گل سمجھ آندی، ہن سمجھ آندی ہے کہ اوہ کی عشق سی جنہاں دی وجہ نال کہ اوہناں دے اکھاں چوں اتھرو ڈگدے سن۔ اور گھنٹوں اک دوجے نال بیٹھے رہندے سن، گلاں کردے رہندے سن۔ اور میری والدہ صاحبہ جیہڑے، اودوں بڑیاں سادیاں محفلاں ہوندیاں سی، بڑیاں سادیاں گلاں ہوندیاں سی۔ بڑی فرمائش ہوندی سی تے ہوندی سی کہ بھابی جی دال چول پکا دیو تے نال کشمیری چائے جیہڑی سی اوہ بڑی شوق نال پیتی جاندی سی ایہناں دے نال۔ اور صوفی تبسم صاحب، مرزا ادیب صاحب، حضرت حفیظ تائب صاحب، ایہہ اوہ لوک نیں جنہاں نوں کہ اسی بچپن توں اپنے ارد گرد اپنے گھر دے وچ دیکھدے رہے اور اسی ہمیشہ سمجھدے ساں کہ ایہہ ساڈے کوئی رشتے دار نیں، ایہناں دا اینا آنا جانا سی ساڈے گھر دے وچ۔ اور بڑی اک چیز جیہڑی کہ مینوں ہمیشہ ایہناں دی یاد رہے گی، بڑے وضع دار۔ ساری زندگی جدوں وی میں اوہناں نوں دیکھیا ہے، عموماً سر تے ٹوپی ہوندی سی اور اچکن پا کے اور بڑے سلیقے دے نال، بڑے طریقے دے نال۔ اور اوہناں دی اک جیہڑی، میں تھوڑی کو انگریزی جیہی استعمال کرن دی اجازت دے دیو کہ باڈی لینگویج جیہڑی ہوندی سی نا، اوہدے چ اک کہندے نیں نا کہ خاندانی نجابت، شرافت، اک اوہ چیز جیہڑی ہے نا، اوہ جھلکدی سی، جیہڑی کہ ہن سانوں بڑی تھوڑی نظر آندی ہے۔ سو میں عرصہ دراز تک ساڈے جدوں والد صاحب ایم اے او کالج جاندے سن، اوتھے آندے سن، فیر اسی رواز گارڈن گئے، اوتھے وی اوہناں دیاں محفلاں لگدیاں سی۔ میرے لئی اک بڑی محرومی ایہہ وے کہ کاش کہ اسی اودوں سمجھیا ہوندا کہ ایہہ ساڈے ارد گرد جیہڑے ایہہ افراد نہیں ہیگے، بلکہ اپنے اپنے معاملات دے جنات سن۔ They were the giants of their, you know, expression. اور اوہ جو جو گلاں آپس چ، اور ایڈی سادگی دے نال اوہ ایڈیاں وڈیاں گلاں کر جاندے سن کہ اسی ہالے وی جیہڑے حیران آں۔ ایتھے گل ہو رہی اے اوہناں دی، حضرت حفیظ تائب دی عشق محمد دی۔ ایتھے گل ہو رہی اے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ گل ہو رہی اے کہ اسی اوہناں دی خوبصورت نعتاں دی، اور جو مطلب مینوں سن کے وی بہت ہی اچھا لگا۔ میں جان توں پہلے اک چھوٹا جیہا سوال جیہڑا اے اوہ ساریاں لئی چھڈ کے جا رہی آں، اور اوہ سوال ایہہ وے کہ اسی عشق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا اظہار تے کرنے آں، لیکن اج راتی جسے سون لگے او تے ایہہ ضرور سوچیا جے کہ اسی اوہناں دی سیرت دے اتے کنا کو عمل کرنے آں، کیونکہ لفظ تے کوئی وی بول لیندا اے، عاشق تے اسی سارے کہوانے آں، لیکن کیا اسی اس معشوق دی صرف حمد و ثنا ہی کردے رہواں گے یا کہ اسی اوہناں دے راہ دے اتے وی چلاں گے؟ کیونکہ ایہہ تھوڑی جنہی من اپنی سوسائٹی دے وچ، اپنے معاشرے چ اک کمی کہہ لوو کہ اسی محبت وی بڑی کرنے آں، اسی عشق وی بڑا کرنے آں، لیکن جس لے اوہناں دی کئیاں گلاں دے اتے عمل کرن دی واری آندی اے تے معذرت دے نال اسی تھوڑی جنہی ڈنڈی مار جانے آں۔ تے مینوں بہت خوشی ہوئی اے اج آ کے۔ میں فیر شکر گزار آں کہ مینوں ایتھے تسی بلایا اے، مینوں موقع دتا اے۔ ان شاء اللہ تعالیٰ آئندہ وی کدی ہوئے گا تے میں ضرور آواں گی۔ اور دعا ایہی اے کہ ایتھے جیہڑے نا خواتین جیہڑیاں نیں، اوہ 51% تے نہیں، لیکن ایہہ کہ اس توں زیادہ آئندہ وی تشریف لیان۔ Thank you, thank you so much. شکریہ جی بہت۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ساڈے درمیان اک ایسا نوجوان موجود اے جیہڑا تائب صاحب دی جنا وی کم اے، اوہنوں سانبھن چ، اوہنوں اکٹھیاں کرن چ، اوہنوں ترتیب دین چ اوہدا بہت وڈا کم اے۔ میری مراد نعمان تائب توں اے۔ ایہہ تائب صاحب دے نواسے وی نیں، لیکن ایہناں کلیات حفیظ تائب توں لے کے بہت سارا ایسا کم کیتا اے جیہڑا تاابد یاد رہوے گا۔ میری خواہش اے کہ اوہ تشریف لیاؤن تے تائب صاحب دے حوالے نال چند لفظ ساڈے نال سانجھے کرن۔ اگر کوئی اوہناں دی چیز وی سنا دین تے میں بہت مشکور ہوواں گا۔ برادر عزیز نعمان تائب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ عجز طبیعت حفیظ، عجز طبیعت حفیظ، رنگ محبت حفیظ۔ عجز طبیعت حفیظ، رنگ محبت حفیظ، شوق و عقیدت حفیظ، عزت و شہرت حفیظ، صدقہ ہے اس جناب کا۔ صل علی نبینا، صل علی محمد۔ صل علی نبینا، صل علی محمد۔ اور جیسے دنیا میں ہے عزت میری اس نام کے ساتھ، جیسے دنیا میں ہے عزت میری اس نام کے ساتھ، کاش محشر میں بھی کام آئے حوالہ ان کا، کاش محشر میں بھی کام آئے حوالہ ان کا۔ میں حفیظ تائب رحمۃ اللہ علیہ کی زندگی کا بالکل آخری کلام آپ لوگوں کے ساتھ شیئر کرنا چاہوں گا۔ سب سے پہلے میں جناب مدثر اقبال بٹ صاحب کا بڑے دل سے شکر گزار ہوں کہ انہوں نے اتنی خوبصورت محفل سجائی، اور ہمارے علم میں ہے کہ ماشاءاللہ وہ یہ کام تقریباً 20-22 برس سے کر رہے ہیں، اور اللہ کرے کہ ان کا جو ہے یہ مشن جاری رہے، اور اپنے اخبارات کے ذریعے اور میڈیا کے ذریعے بھی انہوں نے اس کا بھرپور اظہار کیا، اور ہمارے ریکارڈ میں وہ ساری چیزیں موجود ہیں۔ ان شاء اللہ تعالیٰ وہ جو ہے وہ وقت یہ چیزیں ہمارے استعمال میں آئیں گی، کتابوں کی شکل میں آئیں گی۔ انہوں نے بہت کام کیا ان 20-22 برسوں میں۔ اور اس کے علاوہ حفیظ تائب فاؤنڈیشن کی بھی جتنی بھی سرگرمیاں ہوتی رہی ہیں، اس میں بھی ماشاءاللہ مدثر اقبال بٹ صاحب ہمیشہ پیش پیش رہے ہیں۔ اب مختصر طور پہ یہ کہ حفیظ تائب رحمۃ اللہ علیہ کو زندگی میں ایک حج اور 11 بار عمرے کی سعادت حاصل ہوئی۔ 1976 میں پہلی بار حج اور آخری بار 2002 میں عمرے کے لیے تشریف لے گئے۔ 2003 میں بھی عمرے کی مکمل تیاری کر چکے تھے، لیکن طبیعت زیادہ خراب ہونے کے باعث حاضر نہ ہو سکے۔ انہی دنوں انہوں نے ایک مناجات اور ایک نعت تحریر کی، جس کے تقریباً 2 ماہ بعد وہ اپنے برادر عزیز جناب عبدالمجید منہاس کے گھر منتقل ہو گئے۔ پھر ان کے وصال کے بعد وہ مناجات اور نعت مجھے ان کے گھر میں ان کے مطالعے کی میز پر پڑی ہوئی ملی، جسے بعد میں شامل کلیات کر لیا گیا۔ اسی مناجات کے کوئی تین چار شعر اور ان کی نعت شریف۔ سناؤں کسے اور جا کر میں درد نہاں رب کعبہ، سناؤں کسے اور جا کر میں درد نہاں رب کعبہ، اٹھوں تیرے در سے تو پھر اور جاؤں کہاں رب کعبہ، اٹھوں تیرے در سے تو پھر اور جاؤں کہاں رب کعبہ، تجھے واسطہ تیرے محبوب کا ہے، کرم کر، کرم کر، تجھے تو خبر ہے کہ ہے سخت مشکل میں جاں رب کعبہ، تجھے تو خبر ہے کہ ہے سخت مشکل میں جاں رب کعبہ۔ علالت بدن کی ہے اپنی جگہ، فکر بھی ہے پریشاں، ہوا سانس لینا بھی اب تو نہایت گراں رب کعبہ، ہوا سانس لینا بھی اب تو نہایت گراں رب کعبہ۔ اک آشوب ذات، ایک آشوب ملت میں دم گھٹ رہا تھا، اک آشوب ذات، ایک آشوب ملت میں دم گھٹ رہا تھا، بنا ان پہ آشوب عالم کڑا امتحاں رب کعبہ، بنا ان پہ آشوب عالم کڑا امتحاں رب کعبہ۔ سناؤں کسے اور جا کر میں درد نہاں رب کعبہ، اٹھوں تیرے در سے تو پھر اور جاؤں کہاں رب کعبہ۔ اور نعت شریف۔ ہر انتظام ہونے پہ حاضر نہ ہو سکا، ہر انتظام ہونے پہ حاضر نہ ہو سکا، اس کو بھی میں تو سمجھا ہوں سرکار کی رضا، اس کو بھی میں تو سمجھا ہوں سرکار کی رضا۔ تھمتے نہیں ہیں اشک، طبیعت پہ بوجھ ہے، تھمتے نہیں ہیں اشک، طبیعت پہ بوجھ ہے۔ حسرت میری قبول ہو یا سید الوریٰ، حسرت میری قبول ہو یا سید الوریٰ۔ دوری میں ہی نصیب حضوری ہو کیا عجب، دوری میں ہی نصیب حضوری ہو کیا عجب۔ ضعف بدن پہنچنے میں حائل جو ہو گیا، ضعف بدن پہنچنے میں حائل جو ہو گیا۔ جلوہ حرم کا اب کہ نہیں ہے جو بخت میں، جلوہ حرم کا اب کہ نہیں ہے جو بخت میں، ہو جائے خواب میں مجھے دیدار مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، ہو جائے خواب میں مجھے دیدار مصطفیٰ۔ اور مہجوری کے سفر سے پڑا سابقہ جو پھر، مہجوری کے سفر سے پڑا سابقہ جو پھر، منظور ہے خیال کو میرے اجالنا، منظور ہے خیال کو میرے اجالنا۔ اور اذن سفر کا ملتوی ہونا یقین ہے، اذن سفر کا ملتوی ہونا یقین ہے۔ مجھ کو کچھ اور ادب کے قرینے سکھائے گا، مجھ کو کچھ اور ادب کے قرینے سکھائے گا۔ اور محدود کیوں طلب کو کروں میں بیان سے، محدود کیوں طلب کو کروں میں بیان سے، ان کی نوازشات ہیں بے حد و انتہا، ان کی نوازشات ہیں بے حد و انتہا۔ اور رحمت ہے جب حضور کی تائب شریک حال، رحمت ہے جب حضور کی تائب شریک حال، پھر کیا جواز ہے میرے حزن و ملال کا، پھر کیا جواز ہے میرے حزن و ملال کا۔ شکریہ جی۔ بہت شکریہ نعمان تائب۔ نعمان تائب ساڈا بہت وڈا اثاثہ ہے، اور میں سمجھنا کہ ایہنے تائب صاحب دے کلام نوں محفوظ کرن واسطے، انہاں دیاں یاداں محفوظ کرن واسطے اپنی پوری زندگی وقف کیتی۔ خدا ایہناں نوں صحت تے لمی زندگی دے تاکہ ایسے طرح کم کردے رہن۔ تقریب دے دوران ہی ساڈے بہت ہی نامور سیرت سکالر جناب ڈاکٹر طارق شریف زادہ صاحب تشریف لیائے۔ اسی بہت مشکور تے ممنون ہاں اوہناں دا، تشریف لیائے۔ تے ہنے ساڈے کول اک ہور بہت خوبصورت ناں، جناب سرور نقشبندی صاحب تشریف لیائے۔ جی آیاں نوں، ست بسم اللہ، بہت مشکور تے ممنون ہاں۔ سرور صاحب تشریف لیاؤ۔ بہت شکریہ سرور صاحب، اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ سرور حسین نقشبندی دا تائب صاحب نال محبت دا میں عینی شاہد ہاں۔ اور ایہہ نوجوان سن، اودوں بینک چ ملازم سن۔ تے تائب صاحب میرے دفتر تشریف لیاؤندے سن جدوں، تے اوہناں کہنا، "اچھا، فون کرو، سرور نوں بلا لوو۔" تے کئی کئی گھنٹے دیاں رفاقتاں تائب صاحب تے سرور صاحب نال ساڈی زندگی دا حصہ نیں۔ اللہ تعالیٰ ایہناں نوں صحت دے، اور میں سمجھنا کہ تائب صاحب دی رفاقت نے اللہ تعالیٰ نے ایہناں نوں بہت مقام دتا۔ اللہ ایہناں نوں بہت عزتاں دے اور تا دیر سلامت رہن، بہت زندگی ہووے ایہناں دی۔ اور ایہناں تائب صاحب دے کلام نوں جس طرح پڑھیا، یقیناً اوہ وی اک حق ادا کیتا ایہناں۔ تے بہت شکریہ سرور، اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ نہیں، ایہہ نہیں سننا، ایہہ بہن دیو چند منٹ۔ میرے کول ساڈے بہت ہی پیارے دوست اور ادب نال اوہناں دا خاصا تعلق ہے، ویسے تو بیوروکریٹ نیں، جناب محمد زمان وٹو صاحب، can commissioner Punjab نیں۔ میں چاہواں گا آن تے، ایہہ ادیب شاعر تے نہیں، بیوروکریٹ نیں، لیکن چونکہ ساڈی دعوت سی کہ تشریف لیاؤن تے ساڈے نال چند لفظ سانجھے کرن۔ جناب زمان وٹو صاحب۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ میں سب توں پہلے تے اس بڑی روح پرور بیٹھک دے منتظمین اور خاص طور تے جناب مدثر اقبال بٹ صاحب اور جناب عبدالستار ملک صاحب، ایہناں دے شکر گزار ہاں کہ اوہناں نے مینوں انوائٹ کیتا، میری عزت افزائی کیتی اور نال نال روح دی بالیدگی دا سامان وی مہیا کیتا۔ جناب حضرت حفیظ تائب نال میری ملاقات تے نہیں، لیکن اوہناں دا ناں اور اوہناں دے کلام نال میرے کن جیہڑے نیں اوہ بچپن دے ہی شناسا ہن۔ میں اس دور دی گل کر رہیا جدوں دیہاتی علاقیاں وچ ٹی وی اتنا زیادہ عام نہیں سی، البتہ ریڈیو بڑا عام سی۔ اور صبح صبح خاص طور تے رمضان شریف دے دناں وچ جدوں روزیاں واسطے اٹھدے ہے تے اوہناں دے کلام، حضرت اعظم چشتی دی آواز وچ، تے اوہ بڑا خوبصورت تے بھلا لگدا سی۔ اوہناں دی نعت، "ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے"، اور اس توں علاوہ حضرت الطاف عالی دی مسدس عالی اور اوہناں دے کلام، "وہ نبیوں میں رحمت لقب پانے والے"، ایہہ بڑے خوبصورت سماں بن جاندا سی۔ حضرت حفیظ تائب نے نعت گوئی نوں بامِ کمال تک پہنچایا۔ اوہناں دا اک دور اوہناں دے ناں نال ہی منسوب ہے، نعت گوئی دا دور۔ اور نہ صرف اوہ نعت گو سن، بلکہ اوہناں نے اس دے وچ تحقیق اور اس دے وچ تنقید دی نویں جہت متعین کیتی۔ اور اوہناں دا نعت گوئی وچ جیہڑا مقام ہے، اس نوں اک دنیا اس دی اک معترف ہے۔ میں بٹ صاحب نوں اک گزارش وی کراں گا، مینوں چونکہ جلدی ہے، میں اجازت وی چاہواں گا اس دے نال۔ بہت ساریاں کتاباں ہے نیں پنجابی ادب دیاں۔ میں ساہیوال میری پوسٹنگ سی تے اوتھے پروفیسر اے ڈی اعجاز دی کتاب جیہڑی شاید آؤٹ آف پرنٹ ہوئی ہوئی ہے، میں ریکویسٹ کراں گا کہ چونکہ اس طرح دی کتاباں جنہاں دے وچ ساڈی ہسٹری، ساڈا کلچر وی موجود ہے، تے میری ریکویسٹ ہوئے گی کہ اوہناں نوں پرنٹ کروان تاکہ اوہ ایکسٹنکٹ نہ ہو جان کتاباں۔ تے میں اک واری فیر تہاڈا شکریہ ادا کرنا، تساں میری عزت افزائی کیتی، ایتھے بلایا۔ تے مینوں چونکہ دوران نشست ایتھے مینوں اک میسج ملیا، میں اوتھے واپس دفتر پہنچنا، اک ضروری کم ہے، تے میری حاضری قبول فرماؤ جی۔ بہت شکریہ جی، thank you very much جی۔ اللہ تعالیٰ خوش رکھے۔ تہاڈی آمد نال ساڈی عزت ودھ گئی۔ حضرت، تے آ جانا۔ حضرت، بسم اللہ۔ بہت شکریہ زمان وٹو صاحب تہاڈا، تشریف لیائے، سانوں عزت بخشی۔ اللہ تعالیٰ خوش رکھے تہانوں۔ لو جی، ہن گیلانی صاحب نوں سننا جے پہلاں کہ پہلاں سرور صاحب نوں سننا جے بھا جی؟ تہاڈی مرضی جی بھا جی۔ سرور صاحب نوں؟ لو جی، جیویں تہاڈی مرضی دے مطابق۔ اچھا بھا جی، ایتھے ایہہ نہیں گل، ایتھے تے تائب صاحب دی منی جانی جی۔ مجید مہاس صاحب دی منی جانی، اس لئی تسی بہنا فی الحال۔ لو جی، میں بہت ہی احترام نال گزارش کراں گا اپنے محترم واجب الاحترام جناب سلمان گیلانی صاحب نوں تشریف لیاؤن تے ساڈے نال گفتگو وی کرن تے سانوں کجھ سنان وی، دوویں چیزاں ڈبل۔ بسم اللہ جی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مجھے عصر کی نماز پڑھنی ہے، مختصر سی بات کروں گا۔ سیدھا میں سفر سے آ رہا ہوں ڈائریکٹ، اس لیے تاخیر بھی ہوئی کچھ۔ حفیظ صاحب رحمہ اللہ کے ساتھ بہت سارے مشاعرے پڑھنے کی سعادت حاصل ہوئی، اسفار بھی ہوئے ان کے ساتھ۔ وہ ایک قافلہ جا رہا تھا 1400 سال پہلے، یہ پیچھے رہ گئے۔ ان کی جو سیرت کے پہلو ہیں نا جی، حفیظ صاحب کی، میں یہ سمجھتا ہوں کہ یہ اسی دور کے لوگ تھے، اسی طرح کا عشق صحابہ والا حضور اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے ساتھ۔ میں نے اپنا جب مجموعہ کلام نعت کا پہلا شائع کرنے کا ارادہ کیا تو حفیظ صاحب رحمہ اللہ سے میں نے درخواست کی کہ کچھ سطور لکھ دیں فلیپ کے لیے۔ بڑی خوشی سے حضرت نے ہاں فرمائی، لیکن میری خوشی کا ٹھکانہ جو تھا وہ نہ پوچھیے کہ۔ پھر انہوں نے کچھ دن رکھا اپنے پاس وہ مسودہ، اور مجھے فرمایا کہ تیار ہے، آپ آ جائیں یا میں بھجوا دوں۔ میں نے کہا جی مجھے کچھ مشورے بھی تو درکار ہوں گے نا، تو میں خود آتا ہوں۔ تو میں ان کے پاس گیا، بڑی محبت سے، جیسے وہ میزبان تو بہت زبردست تھے، مہمان نواز تھے۔ مجھے فرمایا، کوئی زیادہ مشورے نہیں ہیں، ایک ہی مشورہ ہے کہ نعت میں اگر آپ نے تو کا صیغہ استعمال کر لیا ہے، پھر ساری نعت میں تو، تیرا، یہ ہونا چاہیے، لیکن گریز ہی کرنا چاہیے کہ آنا چاہیے، آپ کا ہی صیغہ آنا چاہیے۔ لیکن اگر تو کر لیا ہے تو پھر بعد میں کسی میں آپ آئے گا، کسی میں صیغہ غائب کا آ جائے گا، اس کا یا ان کا آئے گا۔ تو یہ ذرا ذوق لطیف کے لیے ٹھیک ہے۔ نعت کا شعر تو ہو گیا، جیسے غزل میں ہم ہر شعر کا الگ الگ، کبھی تو کر لیا، کبھی تم کر لیا، کبھی ان کر لیا، کبھی اس کر لیا، کبھی انہوں نے کر لیا، کبھی آپ نے۔ تو اس میں نعت میں ذرا اس سے بچنا چاہیے۔ تو مجھے انہوں نے یہ اتنا بڑا سبق دیا، میں نے دوبارہ کہتے میں نے لکھ دیا، لیکن جہاں جہاں آپ کر سکتے ہیں نا اس کو اوزان کے بحور کے اعتبار سے، تو آپ اس کو کر لیں۔ اکثر جگہوں پہ ایسا ہی ہے کہ کہیں نعت کا شعر ان سے ہے، کہیں آپ سے ہے، کہیں تم سے ہے، کہیں تو سے ہے، تو یہ درست کر لیں۔ باقی سب ٹھیک ہے، بہت اعلیٰ، بہت عمدہ، اور میں اس کا بڑی شدت سے اس کو خوش آمدید کہوں گا، اس آپ کے کلام کو۔ تو میری یہ سعادت کہ میرا پہلا، بلکہ میں اب جو بھی میرے بعد میں کوئی ایک دو مجموعے اور بھی آئے نعت کے، تو میں فلیپ وہی رکھتا ہوں، ایک ہی بس۔ اس کے بعد اب کیا لکھنا، کس سے کہلوانا۔ تو میں زیادہ تر، معلوم ہے آپ حضرات کو کہ اردو کا ہی، لیکن مجھے حوصلہ ہوا کہ جب نعمان بھائی نے اردو میں ہی بات کی، ہو سکدی ہے نا۔ مننے آں اردو قومی بولی، رابطے دی ہے زبان، پر پنجابی وی کجھ گھٹ نہیں، ضابطے دی اے زبان۔ عرض کرتا ہوں جی کہ اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد۔ یہ میری نعت لاسٹ، جب کورونا سے پہلے آخری سفر ہوا میرا عمرہ کا، عمرہ شریف کا، تو مدینہ طیبہ سے نکلتے ہی کچھ کیفیات، ظاہر ہے کہ جب آدمی وہاں سے نکلتا ہے مدینہ طیبہ سے، تو ایک مطلع ہوا، اس کے بعد پھر واپس آنے تک مکمل نعت ہو گئی۔ بے چین سا پھرتا ہوں مدینے سے نکل کے، بے چین سا پھرتا ہوں مدینے سے نکل کے، بے چین سا پھرتا ہوں مدینے سے نکل کے، دل ہے کہ وہیں رہ گیا سینے سے نکل کے، دل ہے کہ وہیں رہ گیا سینے سے نکل کے۔ اور کرنیں ہیں مہ و مہر کی صورت میں پریشاں۔ شاید نیا مضمون ہو۔ کرنیں ہیں مہ و مہر کی صورت میں پریشاں، آقا کی انگوٹھی کے نگینے سے نکل کے، آقا کی کرنیں ہیں مہ و مہر کی صورت میں پریشاں، آقا کی انگوٹھی کے نگینے سے نکل کے۔ مضمون تو پرانا، ذرا انداز نیا کہ شرمندہ شرمندہ کیے جائے، شرمندہ کیے جائے ہے گلہائے جہاں کو، شرمندہ کیے جائے ہے گلہائے جہاں کو، خوشبو شہ عالم کے پسینے سے نکل کے، خوشبو۔ شرمندہ کیے جائے ہے گلہائے جہاں کو، خوشبو شہ عالم کے پسینے سے نکل کے۔ اور عرض ہے کہ ہے راہ محبت میں ادب پہلا قرینہ، ہے راہ ادب، ہے راہ محبت میں ادب پہلا قرینہ، اے گستاخ نہ بن جانا قرینے سے نکل کے، اے گستاخ نہ بن جانا قرینے سے نکل کے۔ ہر حرف ہوا لؤلؤ و مرجان کا مصداق، ہر حرف ہوا لؤلؤ لالہ، ہر حرف ہوا لؤلؤ مرجان کا مصداق، آقا کے معارف کے خزینے سے نکل کے، آقا کے معارف کے خزینے سے نکل کے۔ اور قرآن ہے، قرآن ہے، قرآن ہے اصحاب کا مداح، ذرا سوچ۔ قرآن ہے اصحاب کا مداح، ذرا سوچ، اے شاتم اصحاب تو کینے سے نکل کے، اے شاتم اصحاب تو کینے سے نکل کے۔ اور سرکار کے گھر والے ہیں امت کا سفینہ، سرکار کے گھر والے ہیں امت کا سفینہ، اور منجھ دھار میں ڈوبو گے سفینے سے نکل کے، منجھ دھار میں ڈوبو گے سفینے سے نکل کے۔ مجھ کو ہے یقین جا کے پھر آؤ گے، مجھ کو ہے یقین جا کے میں پھر آؤں گا سلمان، مجھ کو ہے یقین جا کے میں پھر آؤں گا سلمان، لوٹوں گا مدینے ہی مدینے سے نکل کے، لوٹوں گا، لوٹوں گا۔ مجھ کو ہے یقین جا کے میں پھر آؤں گا سلمان، لوٹوں گا مدینے ہی مدینے سے نکل کے۔ اک قطعہ پڑھ دیتا ہوں پنجابی دا۔ یہ ایسے عوامی جیسے جلسوں میں ہم نعتیں وغیرہ پڑھتے ہیں تو اس کے ساتھ ایک تڑکا سا لگا دیتے ہیں، وقت تھوڑا ہے۔ سناواں گے جی، انشاءاللہ سناواں گے۔ اک واری جد میرے لباں تے نام محمد آوے، دو واری لب نال خوشی دے، لب نال جپھی پاوے۔ اک واری میں صلی اللہ علیہ وسلم آکھاں تے 10 واری میرے توں رب دی رحمت واری جاوے۔ بہت شکریہ۔ بہت شکریہ گیلانی صاحب۔ تے میں ساڈے کول بہت ہی خوبصورت سیرت سکالر ڈاکٹر طارق شریفزادہ صاحب موجود نیں۔ میری خواہش تے ایہہ سی کہ اسی ایہناں کولوں اخیر تے سنیے اور ایہناں کول دعا وی کرائیے، لیکن باوجود اوہناں کسے تقریب تے جانا اے۔ لیکن اک چھوٹا جیہا ہور شگن اسی کرنا چاہ رہے آں اج۔ تائب صاحب دے بہت ہی پسندیدہ برخوردار سلیم دلاوری صاحب ساڈے درمیان موجود نیں۔ ایہناں نوں ہمیشہ تائب صاحب سٹیج تے بلا کے سندے سن تے شاباش دیندے سن۔ اور ایہناں اوہناں دے دور وچ شاعری کیتی۔ ایہناں دا تعلق احمد نگر توں اے۔ ایہناں دی اک کتاب علی دی عین توں صدقے اسی چھاپی اے۔ میں چاہواں گا کہ اج دی تقریب وچ اوہدی تقریب رونمائی ہو جائے۔ مرشد نوں گزارش کراں گا، صرف اک لمحے واسطے اوتھے چلے جاؤ، کتاب پھڑ کے فوٹو کھچوا لو، فیر ٹر جایا جے۔ بیٹے، ہر اک نوں اک اک کتاب دیو تاکہ اوہ کھلون تے فوٹو بنوا لو۔ سر، اوتھے صرف اک لمحے واسطے۔ لو جی، میں چاہواں گا بڑے احترام نال کہ سارے دوست ذرا سٹیج توں کھلو کے تے ایہدی تقریب رونمائی واسطے فوٹو بنا لین۔ بھائیاں نوں وی ذرا آکھنا 2 منٹ واسطے ذرا کھڑے ہو جان۔ ایہہ چونکہ اک شگن سی تے ایہناں دی خواہش سی کہ میری کتاب دی رونمائی جیہڑی ہے، اوہ تائب صاحب دے فنکشن وچ ہووے۔ اسی ایہناں دی خواہش دا احترام کیتا ہے اور میں سلیم دلاوری نوں گزارش کراں گا تشریف لیاؤن تے اوہناں چند شعر جیہڑے تائب صاحب دی یاد چ لکھے سن، اوہ پیش کرن۔ جناب سلیم دلاوری۔ دوستو، بڑیاں گلاں سن جیہڑیاں کرنیاں سن، لیکن ہویا ایہہ کہ میں سب توں پہلوں آیا تے سب توں دوروں آیا، تے ٹائم اوہ دتا گیا تے تاں بلکہ میرا ٹائم بندا ہی ایتھے سی، لیکن تائب صاحب نال بہت زیادہ پیار سی۔ میں اردو لکھدا ساں تے اوہناں دی اک نعت سی کہ پانی لالا پھاوے ہوئے، روح دے رکھ نہ ساوے ہوئے۔ پانی لالا پھاوے ہوئے تے روح دے رکھ نہ ساوے ہوئے، شتر سوار نہ پائی جھاتی، سنجے سوچ کچاوے ہوئے۔ تے رنگاں والے شہر نہ اپڑے، رنگاں والے شہر نہ اپڑے، رنگو رنگ پتاوے ہوئے۔ پانی لالا پھاوے ہوئے، روح دے رکھ نہ ساوے ہوئے۔ اوہناں دی نعت جیہڑی نا، اوہ میرے پنجابی لے آئی۔ فیر میں پنجابی لکھی۔ میں اوہناں نوں استاد متھیا، اوہناں میری اصلاح کیتی اور انڈک کالج پڑھاؤندے سن اوہ۔ میں آؤنا تے اوہناں نے چاہ منگوانی، نال بسکٹ منگوانے، "ایہہ توں کھا، میں پڑھاواں۔" میں اوہ بہہ کے کھاندا رہنا، پڑھاندا رہنا۔ فیر اوہناں چھٹی ہونی تے فیر میں نال لے کے ٹر پینا انارکلی، تے ٹرنا پیدل، میں پچھے رہ جانا۔ فیر اوہ اک دن لے گئے، تے ایہہ پہلا بادشاہ ہے مسلمان، کی نام دا جی؟ قطب الدین ایبک اوتھے۔ فیر مینوں اوہ ریڈیو پاکستان وی لے گئے جی۔ رانا اسلم صاحب سن، بشیر منتظر صاحب سن، اوہناں دوست سن، میرے نال تعارف سی۔ تے ایہہ سر نقشی صاحب جیہڑے ایہناں دا، ایہناں بڑی واری گیا احمد نگر، تے اوہ لے گئے۔ ہاں جی۔ تے مجید صاحب نے تے کوئی ایسا پروگرام جتھے نہیں گئے، بلکہ نال لے کے جاندے سن اوہناں نوں۔ تو میں دو ترے چیزاں لکھیاں نیں، میں اوہ پیش کرن لگا واں۔ بسم اللہ۔ عارف ناز صاحب نے، میں سمجھنا کہ میں ایتھے نہیں، احمد کھلوتا ہاں، میں اوتھوں دا، ہے بندہ اوتھوں دا، بلال مدثر اوتھوں دا، عارف ناز اوتھوں دا، اوہ پچھے فیر بیٹھا، توڑ تے لین اندر دی۔ قاضی جلیل صاحب۔ اوہ جی، اوہ میں تے اوہناں دے نا والد محترم، اوہناں بڑا پیار کیتا۔ اوہ میرا بڑا پیار کردے سن، رحمت اللہ حامد صاحب۔ ایہناں دو بچے میرے کول پڑھے۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ ایہہ سجی ہوئی محفل وی دسدی اے، ایتھوں مرد کوئی بااصول لنگھیا۔ ایہہ سجی ہوئی محفل وی دسدی اے، ایتھوں مرد کوئی بااصول لنگھیا۔ مونہوں نبی کریم دی نعت پڑھدا، سینے لے کے عشق رسول لنگھیا۔ ایہہ سجی ہوئی محفل وی دسدی اے، ایتھوں مرد کوئی بااصول لنگھیا۔ مونہوں نبی کریم دی نعت پڑھدا، سینے لے کے عشق رسول لنگھیا۔ تے پل پل حضور دے عشق اندر اپنے پیار دی کر اخیر گئے نیں۔ احمد نگر دی دھرتی تے جنم لے کے احمد نگر دی کر تفسیر گئے نیں۔ پل پل حضور دے عشق اندر اپنے پیار دی کر اخیر گئے نیں۔ احمد نگر دی دھرتی تے جنم لے کے احمد نگر دی کر تفسیر گئے نیں۔ تے جیہدا آسرا نبی دی ذات ہووے، ہستی اوہ کدی ہار نہ سکدی اے۔ میرے نبی کریم دے عاشقاں نوں کدی موت وی مار نہ سکدی اے۔ جناب علی دا فرمان ہے کہ جنی دیر تک لوکی کسے نوں یاد کردے رہندے نا، اونی دیر بندہ مردا نہیں۔ تو جیہدا آسرا نبی دی ذات ہووے، ہستی اوہ کدی ہار نہ سکدی اے۔ میرے نبی کریم دے عاشقاں نوں کدی موت وی مار نہ سکدی اے۔ تے آؤن والیاں نسلاں لئی ویکھیا جے، ایہہ نگر روشن ایہہ تھاں رہے گا۔ نعت ہو جاواں گا۔ آؤن والیاں نسلاں لئی ویکھیا جے، ایہہ نگر روشن ایہہ تھاں رہے گا۔ جنی دیر تک نبی دی نعت رہے گی، اونی دیر تک تائب دا ناں رہے گا۔ آؤن والیاں نسلاں لئی ویکھیا جے، ایہہ نگر روشن ایہہ تھاں رہے گا۔ جنی دیر تک نبی دی نعت رہے گی، اونی دیر تک تائب دا ناں رہے گا۔ تے تائب ہوراں جو پیار سلوک کیتا اے، کون اس طرح گنجلاں کھولدا اے؟ تائب ہوراں جو پیار سلوک کیتا اے، کون اس طرح گنجلاں کھولدا اے؟ تائب ہوراں نے جو پیار خلوص ونڈیا، اوہ اج وی بولیاں بولدا اے۔ تے تائب جی کوئی چھوٹی جیہی نہیں ہستی، تائب جی کوئی چھوٹی جیہی نہیں ہستی، اچی اچی ایہہ پائی دہائی جاندا اے۔ ایہہ مدثر اقبال نوں ویکھو تے سہی، کیویں اوہناں دی یاد منائی جاندا اے۔ میں نقابت کردا ہاں تے میرے نال ایہہ ہوندے سن۔ انج کر محفل نعت ہوندی سی تے مدثر صاحب غائب ہو جانا، فیر آ جانا۔ میں، "بھئی کتھے جاندے ہو؟" اوہنے آکھیا، "آہ والا بوہا اے نا، ایہدے سامنے ساڈا بوہا اے۔ ایہہ والا بوہا نا تائب صاحب دا، ایہہ سامنے ساڈا بوہا اے، تے میں گھر روز جانا۔" جج تو عرض اے جی، ایہہ مدثر اقبال نوں ویکھو تے سہی، کیویں اوہناں دی یاد منائی جاندا اے تے مڈھوں پیار اس گھر نال کری آؤندا اے۔ ایہدے پیار تے نہیں زوال آیا۔ مڈھوں پیار اس گھر نال کری آؤندا اے، ایہدے پیار تے نہیں زوال آیا۔ چیئرمین پنجابی زبان دا اے، اپنے پیار دیاں لجاں پا لایا۔ تے آیا دوستاں نوں نال لے کے تے، آیا دوستاں نوں نال لے کے تے، بڑا ایہدا پسند انداز آیا۔ ایہہ پوری لائن امنر دی بیٹھی اے۔ تو آیا دوستاں نوں نال لے کے تے، بڑا ایہدا پسند انداز آیا۔ تائب ہوراں نال سچی پریت کردا، احمد نگر توں چل عارف ناز آیا۔ تو مجید صاحب وی پیار دی حد کر گئے۔ مجید صاحب وی پیار دی حد کر گئے، لجاں پال دے بدستور آئے۔ احمد نگر جد محفل نعت ہوئی، تائب صاحب والے ضرور آئے۔ تو گلاں چھیڑ عاشق رسول دیاں، دل دے نگر نوں رہندے آباد کردے۔ گلاں چھیڑ عاشق رسول دیاں تے دل دے نگر نوں رہندے آباد کردے۔ اج وی تائب دے نام نوں پوج رہے نیں، ساہ ساہ نال ویر نوں یاد کردے۔ تے میں چھ کتاباں لکھ بیٹھا، حد کرم دی ہو سرکار گئی اے۔ میں چھ کتاباں لکھ بیٹھا، حد کرم دی ہو سرکار گئی اے۔ میں کون ساں پورنے پان والا، تائب ہوراں دی نظر بس تار گئی اے۔ تو اکھاں موٹیاں، ہاں، کنا درد سی لفظاں دے وچ رچیا، کنا درد سی لفظاں دے وچ رچیا، تے نال سوہنے انداز دے دس جانا۔ کنا درد سی لفظاں دے وچ رچیا، نال سوہنے انداز دے دس جانا۔ اکھاں موٹیاں، رنگ نچھو گورا، پڑھنی نعت اکھیاں وس جانا۔ تے میرے نال اوہناں کنا پیار کیتا اے، ایہہ بھیت کدی نہیں کھل سکدا۔ میرے نال اوہناں کنا پیار کیتا اے۔ مینوں اوہناں نے 12ویں دیاں کتاباں لے کے دتیاں، ایف اے دیاں کتاباں لے کے دتیاں، ایم اے دیاں کتاباں لے کے دتیاں۔ میں آکھیا، میں ایم اے کر لیا۔ تے آکھن لگے، "یار، تینوں پیار توں ککھ نہیں دے سکیا میں۔" تے میں، "سر، ہور مینوں کی دینا ہجے؟" تو میرے نال اوہناں کنا پیار کیتا اے، ایہہ بھیت کدے نہیں کھل سکدا۔ لکھنا دسیا مینوں اوہناں قلم پھڑ کے، میں سلیم احسان نہیں بھل سکدا۔ بہت شکریہ سلیم دلاوری صاحب۔ یقینی گل اے، سلیم دلاوری صاحب بہت ہی، ایہہ ویسے تے اوتھے ٹیچر سن، ماہر تعلیم سن، لیکن ایہناں دی ادب نال جیہڑی پہچان سی یا ادب نال جیہڑی ایہناں دی کمٹمنٹ سی، اوہ ایہہ ساریاں ادبی محفلاں دی جان ہوندے سن۔ اللہ تعالیٰ ایہنوں صحت تے زندگی دے اور ایسے طرح ادب دی آبیاری کردے رہن۔ اچھا، میں چونکہ ایہہ سمجھدا واں کہ ٹائم we خاصا ہو گیا، بجلی وی گھٹ اے، میں کجھ دوستاں نوں وچوں ڈراپ کر کے تے میں چاہواں گا مختصر گفتگو واسطے ظاہر بھٹی صاحب تشریف لیاؤن تے ساڈی اس محفل دے حوالے نال، صوفی ازم دے حوالے نال اور تائب صاحب دے حوالے نال چند لفظ ساڈے نال سانجھے کرن۔ جناب ظاہر بھٹی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب مدثر اقبال بٹ صاحب اور پنجاب ہاؤس دا کہ ایتھے گاہے بگاہے ادبی محفلاں وی ہوندیاں رہندیاں نیں۔ تے اج خصوصی طور تے اک عاشق رسول دی یاد وچ ایہہ محفل سجائی گئی اے۔ حفیظ تائب صاحب دا تعلق میرے شہر گوجرانوالہ، علاقے احمد نگر نیں، ایہہ تہانوں سارا معلوم اے۔ اوتھے بڑے بڑے مہان ادبی شخصیات ہوئیاں نیں ساڈے علاقے چ۔ گوجرانوالہ صرف بھلواناں دا شہر نہیں، سپورٹس میناں دا نہیں، ادب وچ وی بڑا وڈا نام ہے۔ امریتا پریتم، ڈاکٹر فقیر محمد، مولانا ظفر علی خان، مولوی غلام رسول اعوان صاحب جیہڑے نیں، جنہاں یوسف زلیخا لکھی، تے ہور وی بڑے مہان شاعر، خاص طور تے احمد نگر دے علاقے دے وچ بڑے شاعر ہوئے نیں۔ اور جس طرح تہانوں معلوم ہے کہ حفیظ تائب صاحب نوں اوہناں دے والدین چاہندے سن کہ انجینئر بنن، لیکن اوہناں دا رجحان جیہڑا تصوف ول سی، روحانیت ول سی۔ اوہ شروع توں ہی علامہ اقبال توں متاثر سن۔ اک لحاظ نال ہم عصر وی سن، لیکن زیادہ ہم نوا سن۔ اقبال دی شاعری توں متاثر سن، ظفر علی خان توں متاثر سن۔ اور اوہناں اک عاشق رسول سن، اقبال وی عاشق رسول سن۔ تے عشق توں بغیر کوئی بندہ منزل نہیں پگ سکدا۔ عشق ہی ایسی چیز ہے جیہڑی انسان نوں دنیا اور آخرت وچ کامیاب کردی ہے۔ تے رب نوں وی پانا ہے تے عشق رسول جیہڑا ہے اوہ ضروری ہے۔ اقبال نے کہیا، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز کیا ہے، لوح و قلم تیرے ہیں۔ سو عشق دی بڑی فضیلت ہے۔ ایہہ اولیاء دا، صوفیاء دا اور فقیراں دا، گرواں دا ایہہ عشق جیہڑا ہے، اس توں بغیر کوئی منزل پگدا نہیں۔ وارث شاہ لکھدے نیں ہیر چ، اول حمد خدا دا ورد کیجیے، عشق کیتا سو جگ دا مول میاں۔ پہلے آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ اے، عشق پیر فقیر دا مرتبہ اے، مرد عشق دا بھلا رنجول میاں۔ سو اسیں زندگی دے وچ کوئی وی کامیابی حاصل کرنی ہے، اسیں کدھرے وی عشق توں بغیر نہیں۔ خاص طور تے ساڈے مسلماناں دا تے عقیدہ ہے کہ عشق محمدی توں بغیر اسیں منزل پانی۔ میرا اک تعلق پنجابی تحریک نال ہے اور ایہدے وچ ہر طرح دے لوک نیں، لیفٹ رائٹ، لیکن میں اکثر ایہہ گل کرنا کہ جنی دیر تک اسیں اپنے مذہب نال، اپنے پیغمبر نال ایہہ عشق نہیں پیدا کراں گے تحریک وچ، تے اونی دیر تک اسیں کامیاب نہیں ہو سکدے۔ گل نیتاں دی ہے۔ ہاں جی، نیت توں بغیر کوئی بندہ کامیاب نہیں ہو سکدا۔ رب اوہناں نوں ملدا باہو، نیتاں جنہاں دیاں سچیاں ہو۔ تے سو اج ساڈے پنجاب اور پنجابیت دے ریفرنس نال تھوڑا جیہا میں گل کراں گا کہ ویکھو، ہر دور دے وچ پنجابی نوں نظر انداز کیتا گیا ہے۔ اور دیکھو جی، ساریاں زباناں سکھنیاں چاہیدیاں نیں، اردو سکھو، انگریزی سکھو، لیکن ماں بولی نہ بھلو۔ ایہہ کوئی علاقائی زبان نہیں، ایہہ 20 کروڑ لوکاں دی زبان ہے۔ ہاں جی، پشاور تھیں جمنا تھیں، چمبہ تھیں تاں ڈیرہ، بولن سمجھن لوک پنجابی، سچا سخن میرا۔ پشاور توں لے کے جمنا تک، انڈیا دلی تک زبان دا احاطہ ہے، ڈیرہ غازی خان تک۔ تے اک بڑا پورا ملک ہی ہے۔ پنجابی نوں علاقائی زبان کہنا میرا مناسب نہیں۔ اک طرح دی قومی زبان ہے۔ اردو وی ساڈی قومی زبان ہے، لیکن شاید پاکستان واحد ملک ہے جس دی 70% زبان پنجابی ہے، لیکن اس دی اوہ اہمیت نہیں، اوہدا مقام نہیں دتا گیا۔ ایہہ پچھلے دناں اک خبر اک چل رہی سی، اوتھے کم وی کر رہے ہاں کہ پنجابی دا بہت وڈا لہجہ ہے پوٹھوہاری، اوہنوں ہن علیحدہ کیتا جا رہیا پنجابی توں۔ کدھرے پنجاب دی تقسیم دی گلاں کیتی جاندیاں نیں۔ میں پچھنا ایہناں نوں کہ ویکھو، سندھی وی ہے، پشتو وی، اوہدے جیہڑے لہجے نیں، اوہناں نوں کیوں الگ زبان دا درجہ دتا ہے؟ پہلے ہندکو سی، ہندکو، پہاڑی، لاہوری، پنجابی، ایہہ لہجے نیں سب پنجابی۔ ہندکو، پہاڑی، لاہوری، ملتانی، ایہہ لہجے نیں سب پنجابی۔ مطلب کہ سارے ویکھو جی پنجاب، ایہہ لہجے نیں، مختلف وڈے وڈے لہجے نیں۔ پوٹھوہاری اور پہاڑی اک ہی ہے تقریباً آلموسٹ۔ تے سو اسیں بٹ صاحب دی قیادت وچ چلو لگے آں نا، سارے پنجابیاں نوں اکٹھا کر رہے نیں اس پلیٹ فارم تے۔ تے اسیں ایہہ کوشش کر رہے آں گل نیتاں دی اے۔ انشاءاللہ تعالیٰ بڑی امید اے کہ اسی ضرور تحریک کامیاب ہوئے گی۔ اور حفیظ تائب جیہڑے نیں، اوہ ساڈے لئی اک، میں سمجھنا کہ ایس دور دے اسی خوش قسمت ہاں کہ ساڈے دور چ پیدا ہوئے نیں۔ اوہناں دے دور چ بڑے بڑے مہان ہور وی ہوئے نیں، لیکن ساڈی زندگی اندر اثرات نیں، بچپن توں اسی اوہناں نوں سندے آ رہے ہاں۔ ایہناں دے طفیل ہی ساڈی دعا وے کہ اسی ایہہ تحریک نوں اگے لے کے چلیے اور انشاءاللہ ضرور کامیاب ہوواں گے۔ نعت دے بارے ساریاں لکھیا، میں چند اشعار جیہڑے نیں حمد دے، اوہ پیش کرنا چاہواں گا۔ رب سچے دیاں اچیاں شاناں، آ نہیں سکدیاں وچ زباناں۔ گن سکن اوہدے فضلاں نوں، گن سکن اوہدے فضلاں نوں کہ اس قابل ہین زباناں۔ اوہدی وڈیائی کردی اے ہر شے وچ زمین اسماناں۔ رزق پہنچاوے تھاں تھاں اوہنوں، رزق پہنچاوے تھاں تھاں اوہنوں، جو جو شے اے وچ جہاناں۔ وچ فضاواں پکھیاں تائیں، کیڑے تائیں وچ چٹاناں۔ اوہدی قدرت دے گن گاون، جثیاں اندر وسدیاں جاناں۔ آخر چ میں اپنے جد امجد حاجی محمد صاحب دے اک شعر نال اجازت چاہواں گا۔ عشقوں چھڈیں اپنے پچھے ایتھے کوئی کہانی۔ عشقوں چھڈیں اپنے پچھے ایتھے کوئی کہانی، تاکہ رہسی دنیا اندر تیتھی کوئی نشانی۔ تے بہرحال جی بہت شکریہ۔ انشاءاللہ تعالیٰ ایہہ اسی ایہہ محفلاں سجدیاں رہن اور ضرور انشاءاللہ تعالیٰ اپنی منزل تے پہنچاں گے اک دن انشاءاللہ۔ بہت شکریہ۔ بہت شکریہ۔ ظاہر بھٹی صاحب پنجابی تحریک دا بہت وڈا حصہ نیں اور پنجابی کاز واسطے ایہناں دیاں انمٹ کوششاں نیں۔ اور مینوں خوشی اس گل دی ہوندی اے کہ ساڈے پنجابی تحریک وچ کجھ دوست جیہڑے اپنے آپ نوں لبرل آہندے نیں، اوہ صوفی ازم دے پرچارک نہیں یا اوہ لبرل ازم وچ نفی کردے نیں اس موقف دی۔ تے مینوں ہمیشہ خوشی ہوندی اے اوہناں دوستاں دی جیہڑے پنجابی واسطے کم کردے نیں لیکن نال صوفی ازم واسطے کم کردے نیں۔ سو سانوں بہت خوشی ہوئی جناب ظاہر بھٹی صاحب دی آمد نال۔ میں انتہائی احترام نال گزارش کراں گا ڈاکٹر، اچھا، کیونکہ بجلی دا جانا، اچھا، ایہدے ذمہ دار ساڈے کول چیف انجینئر واپڈا بیٹھے نیں، الیاس گھمن صاحب، ایہناں دی ذمہ داری ایہناں تے وے، کیونکہ بجلی جائے تے واپڈا دا چیف انجینئر ذمہ دار ہوندا نا۔ تے میں انتہائی احترام نال گزارش کراں گا کہ اوہ ساڈی دوستاں نوں سیرت دے حوالے نال چند جملے ساڈے نال سانجھے کرن۔ جناب ڈاکٹر طارق شریف زادہ صاحب۔ بسم رب محمد کریم علیہ الصلوٰۃ والتسلیم۔ سادات کرام سمیت سارے بزرگاں دی اجازت دے نال اک دفعہ بآواز بلند درود پاک پڑھ لو تاکہ گل کیتی جا سکے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلوا علیہ۔ عزت مآب عبدالمجید منہاس صاحب اور سٹیج تے بیٹھے سارے علم و ادب دے محبت کرن آلے، میں ساریاں دی طرفوں سب توں پہلے تے مدثر اقبال بٹ صاحب دا شکریہ ادا کراں گا کہ اوہناں نے اس حدت توں بھرپور ماحول دے اندر وی محفل نوں اسے طرح ہی ایہدی تازگی نوں قائم رکھن دی کوشش کیتی ہے۔ جیویں بہت اسی ٹھنڈے اور محفوظ ہالز دے اندر اس طرح دیاں تقریبات وچ شامل ہوندے ہاں تے لوگ آندے جاندے تے پئے نیں، لیکن میرا ایہہ خوش گمانی بے شک ہوئے، لیکن میرے اندروں اک آواز ہی آ رہی ہے کہ جیہڑے لوگ باہر جا رہے نیں، اوہناں چوں وی بہت سارے لوگاں دا دل جیہڑا ہے اوہ اندر ہی جڑیا ہے۔ جسمانی طور تے باہر جا رہے نیں، لیکن دل اوہناں دا جیہڑا ہے اوہ حفیظ تائب صاحب دی گفتگو دے نال ہی جڑیا ہے۔ وقت کیونکہ کافی سارا گزر گیا اور جیہڑی کیفیت ہے اس وچ، میں سمجھدا ہاں کہ انتہائی اختصار دے نال دو گلاں جیہڑیاں نیں صرف تہاڈے جیہڑے نیں سپرد کرنیاں نیں۔ اگر میرا چھوٹا بھائی سرور نقشبندی ایتھے موجود نہ ہوندے نا، تاں فیر میں ایہہ گل شاید نہ کردا، ایہنوں میں سکپ کر جاندا، لیکن ایہناں دی موجودگی چ ایہہ گل کرنی بڑی ضروری ہے اور ایہناں دے سپرد کرنی بڑی ضروری ہے، کیونکہ اوہ جان بھائی نے کہیا سی نا کہ خوباں کہاں تھے نکتۂ خوبی سے باخبر، خوباں کہاں تھے نکتۂ خوبی سے باخبر، یہ اہل فن کی بات تھی اور اہل فن میں تھی۔ تو اس لیے میں سمجھدا میں ایہہ گل تہاڈے ہوندیاں ضروری ہے۔ ساڈے زمانے چ، میری یادداشت وچ پچھلے 50، 55 سال جیہڑے لوگ نعت کہندے مینوں میسر آئے، جنہاں نوں مینوں سنن دا شرف حاصل ہویا، جنہاں نوں پڑھن دا شرف حاصل ہویا، اوہناں ساریاں دے ہاں اک جیہڑی قدر مشترک ہے نا، اوہ عقیدت دی ہے۔ سب دے ہاں نعت لکھن آلیاں نوں، ایہہ نعت دا خمیر ہی میں سمجھدا عقیدت توں جیہڑا ہے شروع ہوندا ہے، اور ایہہ معاملہ اس طرح اگے فیر اپنی اپنی توفیق دے مطابق، اپنے اپنے نصیب دے مطابق خیرات جیہڑی ہے، اپنے اپنے کشکول دے مطابق خیرات جیہڑی اوہنوں ملدی جا رہی ہوندی۔ عقیدت، اس کوئی دو رائے نہیں کہ اس دا بنیاد ہے، اس دی اساس ہے۔ ایہہ بہت کم لوگ سانوں ایسے نظر آندے نیں جنہاں دے ہاں نعت دا سفر جیہڑا ہے، نعت گوئی دا سفر، اوہ یا سادہ زبان وچ ایہہ سمجھو کہ اوہناں نوں پڑھن توں بعد عقیدت وی میسر آندی ہے، اوہناں دے کلام توں عقیدہ وی میسر آندا ہے۔ بہت کم لوگ ایسے ملدے نیں۔ اور حفیظ تائب صاحب اس واسطے ایہناں ساریاں سب توں منفرد اور اک اپنا جداگانہ تشخص رکھدے نیں کہ ایہناں دے ہاں جیہلے میں ایہناں نوں پڑھدا ہاں تے مینوں عقیدت وی ملدی ہے، عقیدہ وی ملدا ہے اور رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی شخصیت دے حوالے نال علم وی ملدا ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دی نشست برخاست جیہڑی ہے، اوہدا منظرنامہ اوہ وی کسے نہ کسے انداز وچ میسر آ جاندا ہے۔ اور تسی اس پاکیزہ زندگی دے اوہ جیہڑے عظیم الشان لافانی نور توں معمور مختلف ہن نا منظرنامے، اوہناں دے اندر تسی اپنے آپ نوں شریک ہوندا محسوس کردے ہو۔ ایہہ اک بہت وڈی سعادت دی گل ہے اور ایہہ گل یقیناً اوہناں دے باقی خصائل توں علاوہ، میں سمجھدا ہاں کہ اوہناں نوں ہمیشہ نعت گوئی دی تاریخ وچ اپنے اک منفرد مقام دے نال زندہ رکھے گی۔ اللہ تعالیٰ اوہناں دی قبر نوں نور نال بھر دے اور بے تحاشا اوہناں تے جیہڑا ہے اوہ اک بہت لمبا رفاقت اوہناں دے نال، اوہناں توں اکتساب فیض دا شرف رہیا اور مسلسل اوہناں دے نال گفتگو رہی۔ میں کیونکہ از اول تا آخر حضور دی سیرت دا طالب علم ہاں اور مینوں کوئی اس توں علاوہ ہور دوجی گل آندی نہیں ہے۔ اس واسطے میرا جنہاں جنہاں لوکاں دے نال وی اٹھنا بہنا زندگی چ رہیا بطور طالب علم دے، اوہ سیرت دے تناظر وچ ہی رہیا۔ اور میں بہت سارے نعت گو، ظاہر ہے میں کیونکہ شعر و ادب دا اک، میں کدی دعویٰ نہیں کیتا کہ میں اچھا شاعر ہاں، لیکن میں اس دعوے توں وی دستبردار نہیں ہو سکدا کہ میں اک بہت اچھا سامع ہاں۔ اور میں اچھے اور بہت زیادہ اچھے شعر دے درمیان تمییز دا شرف رکھدا ہاں۔ تے اس نسبت دے نال نعت یقیناً جیہڑا وی کہہ رہیا ہوندا ہے، اپنے اپنے حوالے نال بڑی خوبصورت گل ہو رہی ہوندی ہے، لیکن اک اعلیٰ درجے توں اتلے درجے دی جیہڑی نعت کہنی ہے، اوہدا انہاں اساتذہ دی صحبت دا فیض ہے کہ کسے نہ کسے درجے تے تہانوں اوہ شعور آنا شروع ہو جاندا ہے۔ جس ٹائم تے وی نعت خواناں دے نال، نعت گو حضرات دے نال گفتگو رہندی ہے، تے عمومی طور تے میں سمجھدا ہاں کہ جیہلے میں بالکل دیانتداری نال اوہدا تجزیہ کردا ہاں تے ساڈی طرفوں سیرت دے پیرائے چ بہت ساریاں گلاں اوہناں دی طرف جا رہیاں ہوندیاں نا جی، ساڈی طرفوں اوہناں تک منتقل ہو رہیاں ہوندیاں۔ ایہہ اک اجتماعی ڈیوٹی ہے نا ساڈی وی، اور جنہاں نوں اللہ نے سلیقہ قرینہ دتا ہے لفظاں نوں اس طرح لڑی چ پرون دا۔ لیکن حفیظ تائب صاحب بلا مبالغہ اوہناں چند چنیدہ شخصیات چوں جنہاں دے نال گفتگو کرن توں بعد تہاڈے اپنے علم وچ وی سیرت دے حوالے نال اضافہ ہوندا نظر آندا۔ میں جدوں وی اوہناں دے نال گل کیتی ہے، جدوں وی جس وی پیرائے چ اوہناں دے نال گل ہوئی ہے، اوہناں توں اٹھن توں بعد مینوں احساس ہویا ہے کہ میں اک سیرت دے طالب علم دے طور تے حضور دی زندگی نوں پہلے نالوں نسبتاً بہتر جاننا شروع کر دتا۔ ایہہ میں سمجھدا اوہناں دا اک بہت وڈا کنٹریبیوشن اور اک تشخص ہے۔ اللہ تعالیٰ اوہناں دی قبر نوں نور نال بھر دے اور اوہناں دے ذکر نوں اسی طرح اللہ تعالیٰ جاری و ساری رکھے۔ اور فیر اک بڑی خوبصورت گل ایہہ کہ اوہناں نے اپنے زمانے دے لوکاں نوں بڑا متاثر کیتا ہے نعت کہن واسطے۔ بے تحاشا ایسے لوک نیں، سرور بھائی نوں تے اک بڑی تفصیل نال اس گل دا علم ہوئے گا اور یقیناً ایہہ آ کے گل کرن گے کہ اک بہت وڈی تعداد ایسے نعت گو شعراء دی سانوں نظر آندی ہے جنہاں نے حفیظ تائب توں متاثر ہو کے نعت لکھنی شروع کیتی۔ عقیدت تے یقیناً اوہناں دے گھرانے وچ، اوہناں دی خمیر وچ موجود ہی سی، کلمہ گو جو سن، لیکن نعت دی طرف اوہناں دا جیہڑا آنا ہے، اوہدا وسیلہ اور ذریعہ حفیظ تائب ہن۔ سو اوہناں توں بعد لکھن والا کوئی شخص وی جیہڑا اوہناں توں متاثر ہو کے شعر کہہ رہیا ہے، اوہدا جیہڑا اجر ہے، میں سمجھدا ہاں کہ اس وچ حفیظ تائب دا وی اک حصہ ہے۔ اور ہر نیا نعت لکھن والا جیہڑا احتیاط دے نال علم دے پیرائے چ عقیدت اور عقیدے نوں مد نظر رکھدیاں جیہڑا شعر کہے گا اور اس دا اللہ دی طرفوں ماجور ہوئے گا، اللہ دی طرفوں اجر عطا کیتا جائے گا، اس اجر چوں اک حصہ حفیظ تائب نوں وی مل رہیا ہوئے گا۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بہت شکریہ ڈاکٹر طارق شریف زادہ صاحب۔ میں جس شخصیت نوں، جس دوست نوں، جس ویر نوں بلان لگا، میں پہلاں عرض کر چکیا کہ اوہدی نسبت، اوہدا تعلق حفیظ تائب صاحب نال بہت وڈا ہے اور بہت کم عمری وچ اوہناں حفیظ تائب صاحب کولوں بہت کجھ حاصل کیتا، بہت کجھ سکھیا۔ اور میں سمجھنا کہ اوہناں اپنے اس عمل وچ، اپنے کردار وچ، اور اپنی خوبصورت آواز نال جیہڑی شہرت، جیہڑی عزت حاصل کیتی، اوہ ساڈے واسطے قابل فخر ہے۔ میں سمجھنا کہ اسی ہمیشہ سرور نقشبندی نال اپنا تعارف جتا کے تے قابل فخر ہون دی گل کرنے آں۔ میں انتہائی پیار نال دعوت دیاں گا اپنے نکے ویر برخوردار سرور حسین نقشبندی نوں، تشریف لیاؤن تے کلام تائب توں سانوں نوازن۔ جناب الحاج سرور حسین نقشبندی، بسم اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں سب توں پہلے تے بہت شکر گزار ہاں اپنے بہت ہی پیارے اور بہت ہی محترم مدثر بٹ صاحب اور تائب صاحب دی نسبت نال ہی میری پہلی ملاقات ایہناں نال ہوئی، اور ایہناں دا دفتر اودوں لکشمی چوک ہوندا سی اور اکثر ساڈا اوتھے جانا آنا ہوندا سی۔ اور تشریف فرما نیں محترم عبدالمجید منہاس صاحب، دیگر تمام دوست احباب، مہمانان گرامی ڈاکٹر طارق شریف زادہ صاحب، جناب علی اصغر عباس صاحب اور دیگر نعمان صاحب تشریف فرما ہیں، سارے قابل احترام دوست نیں۔ تے گفتگو دا تے ظاہر ہے کہ اس ویلے زیادہ وقت نہیں ہے، مینوں حکم وی دتا گیا ہے کلام دا ہی، لیکن تائب صاحب دے حوالے نال بہت ساری گل کیتی جا سکدی، بہت سارے اوہناں دی زندگی دے پہلو نیں۔ اور جیہڑی گل ڈاکٹر طارق شریف زادہ صاحب کر رہے سن کہ ایہہ چونکہ سیرت دے طالب علم نیں، سیرت تے گفتگو اور سیرت دا مطالعہ ایہناں دا بہت ماشاءاللہ وسیع ہے۔ تائب صاحب کوئی وی چیز لکھن توں پہلے جدوں تک پوری طرح اس واقعے دا مطالعہ نہیں کر لیندے سن، اودوں تک شعر پورا نہیں کہندے سن۔ میں کئی شعراں دے حوالے نال اس چیز دا گواہ ہاں۔ صرف اک کتاب نہیں، پہلے تے بہت ساریاں کتاباں دیکھدے اور اس توں بعد صاحبان علم نال اوہدے اتے گفتگو وی کردے شعر توں پہلے۔ اج کل تے چونکہ اینا رواج نہیں رہیا کہ شعر دے اتے اینی محنت کرن دا، اور اوہدی ایہی وجہ ہے کہ نعت دے نال اوہناں دی جیہڑی کمٹمنٹ سی، نعت دے نال اوہناں دا جو تعلق سی، جو محبت سی، اوہدا اظہار اوہناں دی شاعری چ نظر آندا ہے۔ اوہناں دی شاعری چ وی، اوہناں دی شخصیت وچ وی، اوہناں دے کلام وچ وی، اور اوہناں نے جیہڑا متاثر کیتا اپنے پورے عہد نوں، اور ساڈے جیہڑے وڈے وڈے غزل لکھن والے لوک سن، شعر والے لوک سن، اوہ سارے دے سارے نعت والے اوہناں دی ترغیب دی وجہ توں آئے، جیہدے وچ بڑے بڑے وڈے نام جیہڑے نیں اوہ شامل نیں، جیہڑے گنوائے جا سکدے نیں۔ اللہ اوہناں دے درجات نوں بلند فرمائے اور ساڈے عہد وچ اور آن والے زمانے چ نعت دے حوالے نال کسے نوں کوئی ایہہ چاہوے کہ میں بہت زیادہ مطالعہ کرن دا وقت نہیں ہے، بہت ساریاں کتاباں دیکھ کے، کیونکہ نعت واسطے تہانوں قرآن دا مطالعہ وی چاہیدا ہے، سیرت دا مطالعہ وی چاہیدا ہے، حدیث دا مطالعہ وی چاہیدا ہے۔ اگر کسے کول، چونکہ زمانہ بڑا تیز ہو گیا ہے، بڑی ساڈی مصروفیات جیہڑیاں اوہ پھیل گئیاں نیں، تے کوئی ایہہ چاہوے کہ میں تھوڑے وقت وچ نعت کہن دا سلیقہ اور شعور مینوں آ جائے تے کتاباں وی زیادہ نہ پڑھنیاں پین، تو صرف کلیات تائب پڑھ لے۔ اوہدے چ اوہنوں نعت دا شعور وی مل جائے گا، سیرت دیاں ساریاں جیہڑیاں جہات نیں اوہدے توں وی اوہدی نظر گزر جائے گی، قرآن و حدیث دیاں جیہڑیاں نعت دے حوالے نال اہمیتاں نیں اوہ وی اوہدی نظر توں حفیظ تائب دی کلیات دیکھ کے گزر جان گیاں۔ اللہ تعالیٰ اوہناں دے درجات نوں بلند فرمائے۔ اور میں اک تقریب وچ ساں، واپس فیر میں اک جگہ تے واپس جانا ہے جیہدی فون فیر آنا شروع ہو گئے نیں۔ اور میں مدثر صاحب نے جیہڑا مینوں شعر یاد آ رہیا سی اک عباس تابش صاحب دا کہ اس کی آواز پہ میں دیر سے پہنچا تابش، اس کی آواز پہ میں دیر سے پہنچا تابش، ایسی تاخیر پہ اور باعث تاخیر پہ خاک۔ تو ہمیشہ بلاندے رہندے نیں، لیکن اوہ کوئی مصروفیات ایسیاں جیہڑیاں اوہ بہت ساری جہات تے ہوندیاں نیں جیہدے چ۔ بہرحال تائب صاحب دے کلام دی جیہڑیاں خوبیاں نیں اوہ بے شمار بیان کیتیاں جا سکدیاں نیں۔ میں کلام پیش کرنا، اوہدے وچ ہی خوبیاں وی آ جان گیاں اور میری حاضری جیہڑی اوہ وی لگ جائے گی۔ اک دفعہ درود پاک مل کے ذرا سارے پڑھ لو۔ ادھر آؤ۔ بے یار تے بے وس دے مددگار تسی او، بے یار تے بے وس دے مددگار تسی او۔ غم کھادی ہوئی جان دے غمخوار تسی او۔ اور شعر سننا۔ کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، محاورے نوں بدلنا وی اوہناں دا ای کمال ہے جی۔ سچ کہندے نیں کوڑا ہوندا ہے۔ کوڑا نہیں لگیا کدی سچ جس دی زبانوں، منیا اے زمانے نے او سچیار تسی او۔ منیا اے زمانے نے۔ لگیاں ہوئیاں جس ول نیں جہاناں دیاں نظراں، سرکار تسی او، میرے سرکار تسی او۔ سرکار تسی او، میرے سرکار تسی او۔ ایہہ شعر میں خاص طور تے چاہ رہیا ساں کہ ضرور سارے دوست، کہ تائب صاحب دی شخصیت دا عکس ہے ایہدے وچ۔ ہاں، بے یار تے بے وس دے گل بات کوئی مینوں بنا نعت نہ سجھے۔ گل بات کوئی مینوں بنا نعت نہ سجھے، میرے تے خیالاں دے وی مختار تسی او۔ ہاں، میرے تے خیالاں دے وی مختار تسی او۔ بٹ صاحب نے ناراض ہو جانا، اس لئی میں دو تن شعر ہور اک کلام دے پیش کر دینا تاکہ، نہیں، ایہہ دوسری سنان لگا نا جی، تے پہلے تائب صاحب دی۔ اوہناں دا کہنا سی کہ پنجابی سنانی ہے سر۔ اچھا، ایہہ دس کے تے، اچھا، چلو۔ تن پورے کر لو نا جی، اس کر کے میں عرض کر رہیا۔ اک پنجابی دی چھوٹی بحر دی نعت ہے جی، اوہنوں بڑی مقبولیت ماشاءاللہ، تائب صاحب وی بڑا پسند فرماندے سن اور پڑھی اور ایہنوں بڑی ماشاءاللہ۔ مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا۔ ہاں جی، برموقع ہو گیا شعر ہے جی۔ چل پئی اوہدی رحمت دی ٹھنڈی ہوا، میرا دامن جدوں تر بتر ویکھیا، میرا دامن جدوں تر بتر ویکھیا، میرا دامن جدوں تر بتر ویکھیا۔ تے مکیاں ہر کسے دیاں محتاجیاں، سائلاں نے جدوں دا اوہ در ویکھیا، سائلاں نے جدوں دا اوہ در ویکھیا۔ تے سور میرے مقدر دا کھادا گیا، سور میرے مقدر دا کھادا گیا، کملی والے جدوں اک نظر ویکھیا، کملی والے جدوں اک نظر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر نوا کے کھلوتا عمر ویکھیا۔ اچھا، چلیں جی، اسی پہ مکمل کرتے ہیں۔ اس میں استغاثہ بھی ہے اور التجا بھی ہے۔ دردی جگ دا غم دے اسیراں دی سار لے، سخیاں دے بادشاہ فقیراں دی سار لے۔ دردی جگ دا غم دے۔ اکھیاں بنے نیں جیہڑے تیرے انتظار وچ، آ کے کدی تے اوہناں سریراں دی سار لے۔ اور شعر سنو۔ لیکھاں دے وانگ ایہہ وی کتے ستے سوں نہ جان۔ اگلی نعت دے شعر ایہدے نال متصل ہو جان گے۔ لیکھاں دے وانگ ایہہ وی کتے ستے سوں نہ جان، توں ساڈے جذبیاں تے ضمیراں دی سار لے۔ توں ساڈے جذبیاں تے۔ اور دے تبسم کی نبی، ایک شیریں جھلک، ایک نوری۔ نے حشر میں منہ دکھائیں گے کیسے تجھے، حشر میں منہ دکھائیں گے کیسے تجھے، ہم سے ناکردہ کار امتی یا نبی۔ رازداں اس جہاں میں بناؤں کسے، روح کے زخم جا کے دکھاؤں کسے، غیر کے سامنے کیوں تماشا بنوں، غیر کے سامنے کیوں تماشا بنوں، کیوں کروں دوستوں کو دکھی یا نبی۔ سچ میرے دور میں جرم ہے، عیب ہے، جھوٹ فن عظیم آج لاریب ہے۔ ایک اعزاز ہے جہل و بے رہ روی، ایک آزار ہے آگہی یا نبی۔ یا نبی، اب تو آشوب حالات نے تیری یادوں کے چہرے بھی دھندلا دیے۔ دیکھ لے تیرے تائب کی نغمہ گری، دیکھ لے تیرے تائب کی نغمہ گری، بنتی جاتی ہے نوحہ گری یا نبی۔ دے تبسم کی خیرات ماحول کو، ہم کو درکار ہے روشنی یا نبی، یا نبی۔ سو بسو تذکرے سو بسو تذکرے۔ اک ہی شعر پیش کر دینا جیہڑا حاصل کلام ہے۔ ہیں تیری ذات پہ سو ناز گناہگاروں کو۔ ہیں تیری ذات پہ سو ناز گناہگاروں کو، کیسے بے ساختہ کہتے ہیں کہ ہم تیرے ہیں۔ کیسے بے ساختہ کہتے ہیں کہ ہم تیرے ہیں۔ یہ شعر تو مجھے بڑا پسند ہے جی۔ آپ، ہاں، ناز برداری دنیا کی مشقت میں نہ ڈال، ناز برداری دنیا کی مشقت میں نہ ڈال، ہم کہ پروردۂ صد ناز و نعم تیرے ہیں۔ بہت شکریہ سرور حسین، اللہ تعالیٰ آپ کو سلامت رکھے اور اسے طرح تسی ادب دی، دین دی خدمت کردے رہو۔ میں بہت مشکور تے ممنون ہاں تمام دوستاں دا جیہڑے تشریف لیائے، جنہاں اس محفل نوں رونق بخشی، عزت بخشی۔ اللہ تعالیٰ مینوں توفیق تے ہمت دے کہ اسی اسے طرح اپنے اکابرین نوں، اپنے بزرگاں نوں یاد کردے رہیے۔ میں چونکہ پہلاں ہی عرض کر چکیا ہاں کہ ایہہ پنجاب ہاؤس دا بنیادی مقصد اپنے بزرگاں نوں یاد رکھنا ہے، بالخصوص ساڈے اوہناں بابیاں جنہاں پنجابی زبان وچ بہت ہی لافانی کلام لکھیا۔ میری مراد بابا فرید، بلھے شاہ، وارث شاہ، سلطان باہو، میاں محمد بخش، اوہناں دی تعلیمات نوں اگلی نسل تک پہنچان واسطے ساڈا ایہہ ادارہ ہمیشہ سرگرم عمل ہے۔ اج دی محفل جیہدی صدارت کر رہے سن میرے وڈے ویر، وڈے بھرا جناب مجید منہاس صاحب، میں گزارش کراں گا اختتامی کلمات واسطے تشریف لیاؤن جناب مجید منہاس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ اجمعین۔ ایہہ دو تن میں تہانوں کلپس سناواں گا۔ ایہہ سرور حسین نقشبندی نے اپنی مدحت دے وچ نقل کیتے نیں تے میں اوتھوں نقل کیتے۔ یہ دور اردو زبان میں نعت گوئی کا دور روشن ہے اور اس دور روشن کے آفتاب بلاشبہ حفیظ تائب ہیں کہ اس شخص نے حضور صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی کے ساتھ اپنی عقیدت، عشق کا اظہار اتنی گہرائی، اتنی شدت، اتنی تہذیب، اتنے سلیقے سے کیا ہے کہ ان کی نعت میں جذبے دھڑکتے ہوئے محسوس ہوتے ہیں اور نقطے نقطے سے صلی اللہ علیہ وسلم کی آواز سنائی دیتی ہے۔ میں نے ہمیشہ اس بات پر فخر کا اظہار کیا ہے کہ میں اس دور میں زندہ ہوں جس میں حفیظ تائب نعت کہہ رہے ہیں۔ یہ احمد ندیم قاسمی صاحب کو۔ ہم سب کی آئندہ نسلیں اس بات پر امر ناز کریں گی کہ ان کے اجداد نے اس عاشق رسول کو اپنی آنکھوں سے دیکھا اور کانوں سے سنا اور مصافحے کی سعادت حاصل کی اور ان کے سینے کو اپنے سینے سے لگا کر جذب و عشق کے سینے میں منتقل کرنے کی سعی کی۔ مجھے یاد ہے کہ اندر باہر سے حسین و جمیل شخص سے میری پہلی ملاقات کب ہوئی تھی۔ اندازاً اتنا کہہ سکتا ہوں کہ وہ جب مجھ سے ملا ہوگا تو میرا ستارۂ مقدر روشنی کے آخری نقطے پہ جگمگا رہا ہوگا۔ اور میں آج سوچتا ہوں کہ مجھے اگر حفیظ تائب کی دوستی میسر نہ آتی تو میرے لیے کتنی ہولناک محرومی ہوتی۔ ہن میں تہانوں پنجابی دی اک نعت سناں۔ مل جاوے جے چج حضوروں، ازلی نور نوں جھلک دکھاواں۔ اپنی کل توں چانن لے کے پلکدے متھے نوں لشکاواں۔ گاون ملک ترانے اوہدے، خدمتگار زمانے اوہدے۔ چاکر اوہدے چن تے سورج، نوکر اوہدیاں دھپاں چھاواں۔ ہر مسئلے دا اس حل دسیا، سب نوں جیون دا ول دسیا۔ اوہدے حکماں اتے چل کے میں آدم دا مان ودھاواں۔ پھل کھڑے نیں خلق نبی دے آسے پاسے چار چفیرے۔ اپنے سنجے ویہڑے نوں میں کیوں نہ فیر گلزار بناواں۔ حق سچ والے امبراں اتے جگمگ کردے قول اوسے دے۔ عدل انصاف دی دنیا اندر سب توں اچا اوہدا ناواں۔ ذکر اوہدا جند جان اے میری، ایہو جان پچھان اے میری، ایہو دعا اے تائب جگ توں، ذکر ایہو ای کردا جاواں۔ وما علینا الا البلاغ المبین۔ اللہ کریم آپ کو اپنی امان میں رکھے، اپنی پناہ میں رکھے۔ میرے باہر چاس تے چلے گئے ہن ایتھوں ہی۔ دعا فرما دیو، ہاں۔ ہاں، فاتحہ، ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحبہ اجمعین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ مولا کریم، میرے گناہ معاف فرمانا، ساڈے سب دے گناہ معاف فرمانا، سب نوں اپنی امان چ رکھنا، سب نوں اپنی پناہ چ رکھنا، دنیا چ بھلائی نصیب فرمانا، آخرت چ بھلائی نصیب فرمانا۔ یا اللہ پاک، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی شفاعت توں بہرہ مند فرمانا۔ صلی اللہ تعالیٰ علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ جزاک اللہ جی، بہت شکریہ جی۔ میں لینا۔ بہت شکریہ سب دوستاں دا۔ چاہ دا انتظام باہر ہے، چاہ سارے دوست پی کے جان اور لنگر توں استفادہ کرن۔ میں اک واری فیر سارے دوستاں دا مشکور تے ممنون ہاں کہ اوہناں تشریف لیا کے ساڈا مان ودھایا۔